چیئرمین صاحب، بڑی مہربانی۔ ڈاکٹر عبدالحسیب صاحب، welcome, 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 جی آیاں نوں۔ کیا بات ہے، ساڈے اج دے پردھان، ساڈے مکھ مہمان۔ کیا بات ہے ڈولی ماسٹر۔ 302 اور 179 دا کوچ، آن کے گل سنو سٹیج تے، مہربانی۔ لو جی، ادھر پہلی ریڈ پے گئی جی۔ 520 دی دھرتی ولوں سفیان چنگیال دا شکر کماؤندا پپو مہر۔ بڑی مہربانی ڈاکٹر نصیر صاحب، شکریہ ادا کردے آں۔ بھائی عتیق ورک جی، ایہہ کوچ آ گئے جی۔ عتیق بھائی، ڈاکٹر نصیر صاحب بڑی مہربانی، عبدالرحمن چیئرمین صاحب بڑی مہربانی، ویلکم، جی آیاں نوں۔ ساڈے اج دے پردھان مکھ مہمان۔ آہ کبڈی توں بعد دونوں ٹیماں لائن اپ کروا دیو، مہربانی۔ فیروز جی۔ میری بات سنو، ادھر آؤ۔ احسان اللہ نوں بلایو۔ چاند۔ استاد احسان اللہ جی، آؤ، مہربانی۔ جی ٹیماں لائن اپ جی، اس کبڈی توں بعد ٹیماں لائن اپ کروا دیو جی۔ چل وی نوجواناں، بول ذرا دھاوا۔ چوہدری خالد چیئرمین صاحب ویلڈن جی زندہ باد، حاجی جاوید اقبال زندہ باد جی۔ انشاءاللہ کوئی دیر توں بعد سٹیج دی زینت بن گئے جی۔ اور ادھر ڈاکٹر نصیر صاحب بڑی مہربانی، جناب عبدالرحمن صاحب بڑی مہربانی جی، عبدالرحمن چیئرمین صاحب شکریہ جی۔ چاند بلایو اوہنوں۔ بند ہو گیا میک۔ او چلا دیو بھائی۔ ساجد، ادھر نوں، ادھر نوں، پچھے نوں آ جاؤ۔ کیہڑے گروپ تے؟ اوہ گروپ تے لکھی آ۔ یوٹیوب لبھ کے، ہاں، لبھ کے نا اوتھے گروپ لکھ۔ کتھے گیا میرا ویر؟ ہیلو جی، استاد احسان اللہ مہر جی، سٹیج تے رابطہ کریو، بڑی مہربانی جی۔ جاں اک نمائندہ بھیج دیو۔ نہیں، نہیں، آپ آؤ، آپ۔ استاد احسان اللہ مہر جی، آپ آنا۔ آہ ٹیماں لائن اپ کرا دیو فرازی جی، ٹیماں لائن اپ کروا دیو۔ زندہ باد، زندہ باد، زندہ باد جی۔ آہ تار چھڈو ذرا۔ زندہ باد، زندہ باد۔ بھائی شاہ اختر صاحب لاہور والے۔ چوہدری اختر صاحب، بڑی مہربانی۔ ڈاکٹر نصیر صاحب 520، چوہدری عبدالرحمن چیئرمین 520، بڑی مہربانی۔ اور لاہور توں آئے ہوئے بھائی شاہد افضل صاحب، بڑی مہربانی۔ اور نال نال پیر و مرشد پیر اسد عباس شاہ صاحب زندہ باد۔ دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام۔ بہارو پھول برساؤ، میرا محبوب آیا ہے۔ وہ آئے گھر میں ہمارے، خدا کی قدرت، کبھی ہم ان کو دیکھتے ہیں، کبھی گھر اپنا۔ دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام۔ دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام، یادگیری ملاقات، پیر اسد عباس شاہ صاحب، welcome, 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 زندہ باد جی۔ نال نال ڈاکٹر نصیر صاحب، بڑی مہربانی، 520۔ چوہدری عبدالرحمن چیئرمین صاحب، بڑی مہربانی۔ آ گئے ساڈے چیئرمین، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ آن والے دوستاں نوں پورا پروٹوکول، عزت مان محبت دتا جا رہیا۔ Welcome, welcome, welcome جی۔ ہائے ہائے، چوہدری اختر صاحب، کیا بات ہے، نوٹاں دیاں بارشاں۔ بھا جی، پہلے نہ سٹو، تہاڈے پنڈ اللہ دی رحمت نیانیاں دی۔ ہیلو۔ بھا جی، پیسے نہ سٹو، آئے ہائے۔ چلو سٹ لین دو، سٹ لین دو، سٹ لین دو۔ یار، صاحب نے بہتا زور میرا لگدا، مینوں پھڑائی جاؤ۔ آ پانی دیو گراؤنڈ چ۔ بڑی مہربانی ڈاکٹر نصیر صاحب، شکریہ ادا کردے آں۔ آ پانی دے دیو گراؤنڈ چ، مہربانی۔ حاجی سلیم وپاری صاحب، بڑی مہربانی۔ آن والے مہماناں نوں پورا پروٹوکول عزت دے رہے نیں جی۔ کی بنیا؟ موبائل تہاڈا ہی نہیں۔ ایہہ کیہدا موبائل آ؟ زندہ باد جی۔ اچھا بھائی، جیہڑا ساڈا وڈا میچ ہونا، اوہ میچ دا اصول سن لو۔ پورا وڈا میچ ہوئے گا اور کسے وی پلیئر تے بانگ ثابت ہوگی، اوہ پلیئر نہیں کھیلے گا۔ ایہہ ساڈی کمیٹی طرفوں اعلان آ۔ بڑی مہربانی شجاع صاحب، شکریہ ادا کردے آں۔ ڈاکٹر نصیر صاحب، بڑی مہربانی۔ چوہدری عبدالرحمن چیئرمین صاحب، بڑی مہربانی، ویلکم جی آیاں نوں۔ شکریہ ادا کردے جناب پوری سنگت دا۔ ساڈے اج دے مکھ مہمان، ساڈے اج دے پروہنے، دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام جی۔ ریڈ پائے گا بگو مہر، چل وی مہرا بول ذرا دھاوا۔ اور آن والے دوستاں دا شکریہ ادا کردے اچے طور تے جی۔ حاجی سلیم وپاری صاحب نے پورا پروٹوکول دتا اپنے آن والے مہماناں نوں، ظاہر کیتا کہ اسی پنجابی آں، پنجابی ورثے دے نال محبت کردے آں۔ جی بڑی مہربانی۔ ریڈ تے نوجوان تیار بر تیار، وڈیاں ٹیماں آ جاؤ۔ کوئی وی نیانا اندر آ، مڑ کے نہ کوئی دسیا نہیں وی ساڈے لک سیک دتے۔ بھا جی، نیانا کوئی نہ گراؤنڈ چ آئے، پہلے ای پیسے نہ سٹو۔ حالانکہ یقین والی گل آ، سب توں بہتا زور میرا لگدا۔ جیہڑے بندے کول پیسے بہتے، مینوں پھڑا دیو، تہاڈا نام وی لؤں گا میں۔ مہربانی، پیسے نہ سٹیو یار، سارا ماحول خراب ہو جاندا۔ حکومت اعلان کر کر مر گئی، بچے گھٹ پیدا کرو تے رش پایا۔ لو جی، ایدھر دیکھو، آ جوڑ ویکھن والا۔ ڈاکٹر نصیر صاحب، توجہ کرنی جے۔ عبدالرحمن چیئرمین صاحب، آئے ہائے ہائے، کیا بات آ! پوائنٹ کہندے جاپھی دے کھاتے۔ آن والے تمام مہماناں دا شکریہ ادا کردے اچے طور تے، ویلکم جی آیاں نوں، بڑی مہربانی۔ ڈاکٹر نصیر صاحب، عبدالرحمن چیئرمین صاحب، بڑی مہربانی۔ ایدھر ریڈ پائے گا، نوجوان بالکل تیار بر تیار۔ شکریہ ادا کردے اچے طور تے چوہدری اختر صاحب، بڑی مہربانی جی۔ ڈاکٹر نصیر صاحب، بڑی مہربانی۔ ساڈی کمیٹی دے نال 5000 روپیہ تعاون اور 500 روپیہ میرے واسطے حوصلہ افزائی، بڑی مہربانی۔ ایدھر دیکھنا پئے گا منڈا، ماری ہوئی قینچی، کوئی وی موقع نہیں دتا جا رہیا۔ 30 سیکنڈاں دے محتاج کبڈی دے گھڑی ٹک ٹک کردی ہوئی۔ پانی پہنچا دیو گراؤنڈ چ۔ اوہ جیہڑا شروع نہیں ہونا، دوسرے میچ چ آ جان گے۔ جی بڑی مہربانی جی۔ ریڈ پائے گا بگو مہر۔ بگو مہر ریڈ پائے گا، نوجوان بالکل تیار بر تیار۔ جی شان اختر صاحب، بڑی مہربانی، اچھے انتظام توں خوش ہو کے، پنجابی مٹھے بولاں توں خوش ہو کے جناب دی طرفوں 500 روپیہ، حوصلہ افزائی، محبت دا شکریہ۔ ڈاکٹر نصیر صاحب، بڑی مہربانی جناب دا، دھنواد کردے، شکریہ ادا کردے۔ چوہدری عبدالرحمن چیئرمین صاحب، بڑی مہربانی جی۔ ایدھر ریل پائے گا نوجوان بالکل تیار بر تیار، 65 کلو ویٹ دی دھرتی، آئے ہائے کیا بات ہے۔ آہ دیکھ رہیا منڈا سفیان چنگیالا، چنگیالا لگیا ہویا پورا بائی جی، ٹاپ the جاپھی۔ 12 کلچ، کیا بات ہے جی، او کلچا۔ اگلیاں ٹیماں آؤ بھائی جی، احسان اللہ مہر جی، ٹیم ریڈی کرو، مہربانی جی۔ پیرو گاڈر جی ایتھے ترے پھردے سی۔ پیرو گاڈر جی، ٹیم لیاؤ، مہربانی۔ بھا جی، بوتلاں بوتلاں ٹھنڈیاں نہ کریو، گلا خراب ہے جی۔ ریڈ پائے گا نوجوان بالکل تیار بر تیار، 521 دی دھرتی۔ ایہدے بھائی جی، ایہناں دے گرو بہت تگڑی کبڈی کھیڈ رہیا، سفیان چنگیالا آرمی والا۔ اور اوہدے بھائی جی چنگے شاگرد دیکھ رہیا کھیڈ میدان دے وچ کراندے ہوئے، بہہ جا بہہ جا دھن دھن، چاراں جاپھیاں چ بولدا ہویا دھاوا۔ ایدھر ویکھنا پئے گا، منڈا سوہنی پکڑ بنا گیا، کہندے ماری ہوئی کینجی۔ آئے ہائے کیا بات ہے، ڈاکٹر نصیر صاحب توجہ کرنی جے۔ ایدھر ساڈے اور لاہور توں آئے ہوئے مکھ مہمان جناب بھائی شاہ صاحب، بڑی مہربانی، داتا جی دی نگری تشریف لے کے آئے، پنجابی مٹھے بولاں تے خوش ہو کے 500 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی جی۔ شاہد افضل صاحب، بڑی مہربانی۔ پیر اسد بادشاہ صاحب، بڑی مہربانی جی۔ میچ انجوائے کردے ہوئے ساڈے اج دے پردھان۔ ایدھر ویکھنا پئے گا، منڈا سوہنی کھچ پٹ گیا۔ مچھو لگیا ہویا دیکھ رہیا منڈے دا لگ تگڑا۔ ہائے ہائے، زندہ باد۔ ٹیماں آؤ بھائی جی، اگلیاں ٹیماں آ جاؤ۔ اور فیر اک دفعہ شکریہ ادا کردے حاجی سلیم وپاری صاحب، بڑی مہربانی، چوہدری اختر صاحب، بڑی مہربانی، شہزاد بلا جی، بڑی مہربانی، تمام کمیٹی دا شکریہ ادا کردے اچے طور تے۔ ریڈ پائے گا مہراں دا پت، ہائے تیرے صدقے آ بگو مہر۔ منڈے دا سٹائل ہی بہت آ کبڈی دے وچ، بہت ہی ٹاپ دیاں ریڈاں، 65 کلو ویٹ دے وچ ٹاپ the kabaddi کھلاڑی۔ رب سوہنا سلامت رکھے، آؤن والے سمیں دے وچ منڈا سٹار کبڈی کھلاڑی جی۔ اگلیاں ٹیماں آ جاؤ، مہربانی۔ اور فیر اک دفعہ شکریہ ادا کردے عبدالرحمن چیئرمین صاحب، بڑی مہربانی، ڈاکٹر نصیر صاحب، جناب شاہد افضل صاحب لاہور والے، پیر اسد بادشاہ صاحب، بڑی مہربانی جی۔ ایدھر ویکھنا پئے گا، منڈا پوری پکڑ بنا گیا۔ آتن مہر، کیا بات ہے جی، او مہرا۔ اور ساڈے اج دے مکھ مہمان انشاءاللہ حاجی جاوید اقبال صاحب وپاری، زندہ باد۔ کوئی دیر توں بعد میرے سٹیج دی زینت بن جا رہے نیں حاجی قیصر صاحب، حال مقیم سعودیہ عربیہ، چوہدری بلال صاحب، حال مقیم یو کے، چوہدری شفیق صاحب 520، اور علی بلوچ صاحب زندہ باد، خالد چیئرمین 520، میاں عرفان فرنیچر والے ویلڈر جی زندہ باد، بڑی مہربانی۔ رانا اعظم صاحب 164 شیخاں، چوہدری ندیم سلیم صاحب، بڑی مہربانی۔ مختار منڈے والے، کوئی دیر توں بعد گراؤنڈ دا ہار تے شنگار۔ دوجے پاسے منڈے نے پائی ہوئی کڑماں والی جپھی، تے میں تے ماہیا انج ملدے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ لمبے بال بلوچاں دے، سانوں برباد کر چھڈیا کہ لگ کے لوکاں دے۔ راجے صاحب دی وسل کے نمبر جاپھی دے کھاتے۔ زندہ باد، بڑی مہربانی جی۔ آیو، کیا بات ہے، سفیان چنگیاڑا۔ پورے پنجاب دے وچ بائی جی ٹاپ the kabaddi کھیڈن والا سفیان چنگیاڑا۔ اج دیکھ رہیا ایہدے چیلے بائی جی دھن دھن کرائی جاندے، بلے بلے کروائی جاندے۔ منڈا دیکھ رہیا آ چھوٹا مچھو، کیا بات ہے، سرور کہندے نوجوان نوں، لکھاں دے انکڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ آن والے مہماناں دا شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ سجن امن تے اکھیاں ٹھرن، welcome, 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 بڑی مہربانی جی۔ عبدالرحمن چیئرمین صاحب زندہ باد جی۔ چیئرمین صاحب چلے گئے جی؟ بیٹھے جی، بڑی مہربانی عبدالرحمن چیئرمین صاحب۔ ایدھر کبڈی ویکھن والی جے، آہ منڈا پورا دیکھ رہیا، چڑھائی کر گیا، لکھاں دے انکڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ وڈیاں ٹیماں آؤ یار۔ 302 نورپور جٹاں ورسز 179۔ دونوں ٹیماں اگے بینتی ہے، مہربانی، ٹیم گراؤنڈے آ جاؤ جی۔ بھائی کاشف بابا جی، بڑی مہربانی، شکریہ ادا کردے۔ علی مغل جی، بڑی مہربانی۔ جنید مغل صاحب، بڑی مہربانی۔ صرف 5 منٹ the time آ، کمیٹی طرفوں اعلان آ، دونوں ٹیماں اگے 5 منٹ the time آ۔ ساڈے ویراں دی طرفوں اعلان کیتا جا رہیا، صرف 5 منٹ the time آ، وڈیاں ٹیماں گراؤنڈ تے آ جاؤ۔ ویر جی ٹھیک آ، 5 منٹ the time دے چھڈیا وڈیاں ٹیماں نوں۔ انشاءاللہ دونوں ٹیماں اگے بینتی اے، ٹیماں آ جاؤ۔ زیب ڈھلوں، کیا بات اے۔ آیو ڈھلوا، کتے بلال محسن ڈھلوں دیاں گلاں ہوندیاں۔ آہ منڈا تلونڈی والا ڈھلوں، کیا بات اے، لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ ہاں، آپدے نمبر سانجھے کر دیو جی۔ حاجی جاوید اقبال وپاری صاحب، کیا بات اے۔ اوہ بچ جا رہے نیں ساڈے اج دے مکھ مہمان، ساڈے اج دے پروہنے، ساڈی اج دی جنج دے لاڑے۔ کجھ دیر توں بعد سٹیج دا ہار تے شنگار۔ بھائی جی، ہار دے نمبر سانجھے کر دیو بلا جی۔ 181 دے پوائنٹ نیں 13، 521 دے پوائنٹ نیں 14۔ ویر جی، اک نمبر دی وتھ، کہندے وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے بال برابر، اکھیاں دا جے چانن مر جے، نیلا پیلا لال برابر۔ جی بڑی مہربانی۔ ریڈ پائے گا نوجوان بالکل تیار بر تیار۔ اور شکریہ ادا کراں گے حاجی جاوید اکرم صاحب، انشاءاللہ جاوید اقبال صاحب، کجھ دیر توں بعد میرے سٹیج دا ہار تے شنگار اور ساؤنڈ والے بھرا دا شکریہ ادا کردے، بڑی اچھی آواز مہیا کر رہیا۔ بڑی مہربانی، ویلکم تے جی آیاں نوں۔ ایدھر بگو، آیو بگوا، منڈے دا وکھرا سٹائل، رائیاں دا پت، بلے بلے بلے، آئے ہوئے صدقے۔ آہ منڈے نے مزمل بوٹا یاد کرا تا رب سوہنا، مزمل بوٹے نوں جنتاں چ گھر کرے، شکیل جٹ نوں جنتاں چ گھر کرے۔ بالکل اس منڈے دا سٹائل مزمل بوٹے طرح جے۔ چل وی گبھروا، بول ذرا دھاوا۔ ریڈ پائے گا نوجوان تیار بر تیار، 181 دی دھرتی۔ آ دے ہیرا چھوٹا مچھو، ڈبل ٹچ، پوائنٹ کمنڈر دے کھاتے۔ مچھو جی ٹھیک ہو گیا۔ اچھے کھلاڑی دے نال اچھا انسان بننا وی لازمی ہوندا۔ ریفری دے فیصلے نوں بائی جی چیلنج نہ کریا کرو۔ ٹیماں آؤ یار، مہربانی، ٹیماں آ جاؤ۔ 302 نورپور جٹاں اور 179 پیرو گاڈر جی، ٹیم لیاؤ گراؤنڈ چ۔ اور میں شکریہ ادا کردا پیر اسد بادشاہ صاحب، میرے سٹیج دی زینت، جو ہر سال دی طرح ایس سال وی تگڑا کبڈی کپ 520 دی دھرتی، اور جد وی اس علاقے چ آئے، اس دھرتی تے آئے آں، ایہناں پنجابی متراں نے ہمیشہ عزت، مان، محبت بخشی۔ شکریہ ادا کردے، بڑی مہربانی جی۔ عبدالرحمان چیئرمین صاحب، بڑی مہربانی۔ اور دوجے پاسے حاجی جاوید اقبال چیئرمین اور بن جا رہے نیں میرے سٹیج دا ہار تے شنگار، بڑی مہربانی۔ چل وی بگوا، بول ذرا دھاوا۔ بگو مہر، ایہہ رائیاں دا پت منڈا کھیڈ میدان دے وچ 2 نمبر توں ٹچ ماریا، اوہ جاندا جی بگو۔ سفیان چنگیاڑ دا شاگرد منڈا، آیو تیرے صدقے، آہ پٹا تے تھاپیاں۔ زندہ باد جی۔ اور تمام آن والے دوستاں دا پیر صاحب دی طرفوں شکریہ ادا کردے جی۔ ایدھر چھوٹا مچھو، کیا بات اے۔ ایہہ پترا کلپ کڈھ کے نا، ایہہ شام نوں سٹیٹس وی لگنے آ۔ پنجاب دیاں کھیڈاں زندہ باد جی۔ یوٹیوب دا ودھیا پیج، 49 چونڈے دی دھرتی توں لوکاں نے ایہہ ساڈے پورے پنجاب چ دکھان والا کبڈی کپ۔ چل وی گبھروا، بول ذرا دھاوا۔ او بھائی، ٹیم آ جاؤ یار، کمیٹی والے بار بار کہہ رہے کہ وڈیاں ٹیماں سد لو۔ او بھا جی، چھولیاں سدھیاں چلاؤ، تہاڈی مہربانی جے۔ حاجی جاوید اقبال وپاری صاحب، کیا بات اے۔ او بن جا رہے نیں میرے سٹیج دا ہار تے شنگار۔ حاجی جاوید اقبال صاحب زندہ باد جی، حاجی قیصر صاحب، حال مقیم سعودی عربیہ۔ چوہدری بلال صاحب، حال مقیم یو کے۔ کیا بات آ علی بلوچ، اور کیا بات آ، آ گئے ساڈے اج دے پردھان، ساڈے مکھ مہمان چوہدری جاوید اقبال صاحب۔ Welcome, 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 جی آیاں نوں۔ حاجی جاوید اقبال صاحب، زندہ باد، زندہ باد، زندہ باد جی۔ ڈھول دی تھاپ دے نال بنے نیں میرے مکھ مہمان حاجی جاوید اقبال وپاری صاحب، بڑی مہربانی۔ جناب علی بلوچ صاحب، کیا بات ہے، آ گیا ساڈا پردھان بلوچاں دی پگ، علی بلوچ صاحب، بڑی مہربانی۔ اور حاجی قیصر صاحب، ہر مکی مسعودیہ عربیہ۔ حاجی اعظم صاحب، کیا بات آ، اوہ آ گئے ساڈے شیخاں والے مکھ مہمان۔ زندہ باد جی حاجی اعظم صاحب، 164 شیخاں، بڑی مہربانی جناب علی بلوچ صاحب، ویلکم، جی آیاں نوں۔ یار وڈیاں ٹیماں آؤ، مہربانی، وڈیاں ٹیماں آ جاؤ۔ حاجی جاوید اقبال وپاری صاحب، بڑی مہربانی۔ حاجی اعظم صاحب، 164 شیخاں، کیا بات اے، اج لاچا لایا ہے نال، دیکھ رہا کھسا وی پورے بھارنا جی۔ کیا بات ہے، ہر سال دی طرح ساڈے اج وی مکھ مہمان بنے آ جناب بھائی علی بلوچ صاحب، بڑی مہربانی۔ حاجی جاوید اقبال صاحب، بڑی مہربانی۔ میرے سٹیج دا ہار تے شنگار، تمام دوستاں دا شکریہ ادا کردے اچی طور تے، بڑی مہربانی۔ علی بلوچ صاحب ساڈا پردھان ویر، ہر سال دی طرح میرے سٹیج دی زینت، بڑی مہربانی جی۔ دوئے پاسے بگو مہر ریڈ پائے گا کھیڈ میدان دے وچ، بگو مہر۔ حاجی جاوید اقبال صاحب، بڑی مہربانی۔ علی بلوچ ساڈا پردھان ویر، حاجی قیصر صاحب ہال مقیم سعودیہ عربیہ، چوہدری بلال صاحب حال مقیم یو کے۔ ادھر آ گیا منڈا فر تے بالکل تیار بر تیار۔ لو جی، ٹیم آ رہی ہے 302 دی، 179 دی ٹیم we آؤ جی، 179 دی ٹیم گراؤنڈ تے آؤ، مہربانی۔ زندہ باد، سوہنی پکڑ بنائی نوجوان نے۔ اور تمام مہماناں دا اپنی پوری کمیٹی دی طرفوں شکریہ ادا کردے جو میرے سٹیج دی زینت بنے جی۔ 179 دی ٹیم آئی یار، 179 دی ٹیم۔ رانا احسان صاحب، بڑی مہربانی۔ رانا نوید صاحب، 149 کبھارکا، بڑی مہربانی، ویلکم تے جی آیاں نوں۔ ادھر منڈے نے سوہنا گٹ پھڑیا، بینی پھڑی، لکھاں دے آنکڑے دا کیتا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ رانا اعظم صاحب، بڑی مہربانی۔ میاں عرفان صاحب فرنیچر والے، بڑی مہربانی۔ خالد چیئرمین صاحب، بڑی مہربانی، شکریہ ادا کردے اچے طور تے۔ جناب بھائی بلال صاحب، بڑی مہربانی، دھنواد کردے، ویلکم تے جی آیاں نوں، ست بسم اللہ۔ جناب علی بلوچ، یاراں دا یار، میتاں دا میت، بنے نیں میرے سٹیج دی زینت۔ اور نال نال حاجی جاوید اقبال وپاری صاحب، بڑی مہربانی۔ آ گیا سیٹ 302 نورپور جٹاں۔ بھائی علی بلوچ جی، آہ فائنل توں پہلاں فائنل ہونا جے۔ بہت ہی تگڑیاں ٹیماں دونوں، ودھیا سیٹ۔ آ گیا عاصم جٹ، جانی اندرا۔ آ گیا دیکھنا رانا علی، زندہ باد جی۔ جانی جٹ، زندہ باد، زندہ باد۔ چٹو بٹ، دیکھنا مکمل سیٹ، کالا کنگ، اسد کنگ۔ آ گیا رانا وقاص رضوی۔ 79 دی ٹیم آؤ بھائی، 79 دی ٹیم۔ زندہ باد، بڑی مہربانی جی۔ اور شکریہ ادا کردے ساڈے اس میچ دے مہان متر، جنہاں نے ہر سال دی طرح بھائی جی موڈھے نال موڈھا جوڑیا، بھائی شہزاد بلا جی، بڑی مہربانی، اور بھائی اختر صاحب، بڑی مہربانی جی۔ اور ادھر ساڈے مہان متر حاجی جاوید اقبال صاحب، بڑی مہربانی جناب دی طرفوں، پنجابی مٹھے بولاں توں خوش ہو کے 500 روپیہ حوصلہ افزائی۔ ادھر لگا ہے چھوٹا مچھو، کیا بات ہے مچھو، زندہ باد، لکھاں دے آنکڑے دا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ ٹیم آ جاؤ یار، 179 دی ٹیم آ جاؤ۔ کیا سی پانی نوں پرے رکھ۔ تے اوہنوں میں تیز نوں کہیا سی، کہندا نہیں، ایتھے نہیں کھلون دینا۔ 521 دے پوائنٹ 25، بلا جی ایداں ای آ، اور 181 دے پوائنٹ 23۔ 2 نمبر دی وتھ اس میچ توں جیتو ٹیم سفیان چنگیڑا جی مبارکباد پیش کردے آں۔ زندہ باد، زندہ باد۔ آؤ یار 179 والے آ جاؤ، بڑی مہربانی۔ جناب اعظم صاحب، بڑی مہربانی۔ 164 شیخا، ویلکم تے جی آیاں نوں، بڑی مہربانی۔ Welcome, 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 جی آیاں نوں۔ آ جاؤ پیرو گاڈر جی، ٹیم لیاؤ۔ اور تمام دوستاں دا، مہماناں دا شکریہ ادا کردے آں پوری کمیٹی طرفوں جو تشریف لے کے آئے۔ ویلکم، جی آیاں نوں۔ اور علی بلوچ ساڈا پردھان ویر ہر سال دی طرح اس میچ تے بائی جی پجدے نیں، ایہناں متراں دا شکریہ ادا کردے آں جی۔ اور بلوچ صاحب کہ تعلق بن تاں ویندے ہن، نبھاون کان گر لگدن، سنے سرمال جہانگیراں خاص بھرم لگدن۔ وفا کوئی لفظ مومن نہیں، ایہہ تاں لاگ بہوں مہانگے، سنگت دی پگ بچاون لئی اماماں دے وی سر لگدن۔ سنگت دی پگ بچاون لئی اماماں دے وی سر لگدن۔ شکریہ ادا کردے علی بلوچ صاحب، یاراں دا یار، میتاں دا میت، اور جنی وی نال سنگت آئی سب دا دھنواد کردے۔ ویلکم، جی آیاں نوں۔ پیر اسد بادشاہ صاحب، بڑی مہربانی۔ اور دوئے پاسے رانا بابر جی، بڑی مہربانی، 285، چینی گجر اور بلال بھالو گجر، جنی وی سنگت پجی سب دا دھنواد کردے آں، شکریہ ادا کردے اچیچے طور تے۔ آ جاؤ بھائی جی، ہن ٹیم آؤ، پیرو گاڈر جی۔ بھا جی، ٹیم لیاؤ گراؤنڈ چ، مہربانی۔ حاجی اعظم صاحب، بڑی مہربانی۔ 164 شیخاں۔ جدوں بائی شیخاں دی دھرتی تے وی میچ ہوندا، ایہہ متر ساڈے نال بہت پیار پریت سانجھی کردے نیں۔ اج وی ساڈے سٹیج دی زینت بنے نیں، شکریہ ادا کردے۔ حاجی اعظم صاحب، بڑی مہربانی، پوری کمیٹی دی طرفوں دھنواد، ویلکم تے جی آیاں نوں، کھلیاں باہاں کھڑے متھے ویلکم جی۔ اوہدے نال جاواں گے، کہندا نال تے شاہ ہوراں لے جاواں گے اگلے میچ۔ پنجاب دیاں کھیڈاں زندہ باد یوٹیوب دا ودھیا پیج، ایہناں دوستاں دا وی شکریہ ادا کردے آں اچیچے طور تے، بڑی مہربانی جی۔ لو جی، ٹیم آ گئی 179 دی، 179 پیرو گاڈر، کیا بات ہے جی۔ تے بھائی اپنا میچ، اپنا 85 دا۔ آہ ویکھو۔ خالد چیئرمین صاحب، کیا بات۔ خالد چیئرمین ساڈے اج دے پردھان۔ دوئے پاسے 179 دی مکمل ٹیم، ساڈے گراؤنڈ دا ہار تے شنگار، چوہدری بلال آف یوکے۔ آہ محسن آ گیا ڈھول باجے والا، زندہ باد جی۔ آ گیا دانی قصائی، بھالو قصائی وی مان کردا، بھالو گجر مان کردا، اس نوجوان دا حوصلہ سلامت رکھے۔ اس منڈے نے سال دے وچ بہت ٹوپیاں کوٹیاں پائیاں۔ اور دوجے پاسے آ گیا عمران مانی آرمی والا، ارسلان زندہ باد، احمد 79 والا، اور آ گیا چتو جٹ، زندہ باد جی۔ عدیل صاحب زندہ باد۔ ایہہ ٹیماں لائن اپ کروا دیو جی۔ فراز بھائی، ٹیماں لائن اپ، زندہ باد، زندہ باد۔ ساڈے اج دے پردھان، دونوں ٹیماں دے نال یادگاری ملاقات۔ حاجی قیصر صاحب، حال مقیم سعودی عربیہ، چوہدری بلال صاحب، حال مقیم یوکے۔ حاجی اعظم صاحب، کیا بات۔ جی ٹیماں لائن اپ، جی ٹیماں لائن اپ کروا دیو۔ بھائی شہزاد جی، اختر جی، مہمان لیاؤ جی گراؤنڈ چ۔ ٹیماں لائن اپ جی۔ رانا خالد جی، ٹیماں لائن اپ کروا دیو۔ کیا بات ہے، زندہ باد۔ خالد چیئرمین، زندہ باد، زندہ باد۔ ٹیماں لائن اپ جی۔ ٹیماں لائن اپ کرواؤ بھائی، او کراؤ تاں سہی خدا دیو بندیو۔ کمال والی گل۔ لیاؤ جی مہمان لیاؤ۔ جناب رانا اعظم صاحب شیخاں والے، خالد چیئرمین صاحب، کیا بات ہے۔ آ گئے ساڈے پردھان مکھ مہمان۔ حاجی قیصر، ہائے ہائے ہائے، کیا بات ہے۔ سعودی والا پردھان حاجی قیصر صاحب، بڑی مہربانی۔ دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام، یادگاری ملاقات، زندہ باد۔ ساڈے اج دے مکھ مہمان، ساڈے اج دے پروہنے، ساڈی اج دی چنج دے لاڑے۔ پہلا فائنل ہون لگا جی علاقے دیاں نامور ٹیماں دے درمیان میچ۔ اور اس میچ دے مہمان خصوصی رانا اعظم صاحب شیخاں والے، بڑی مہربانی۔ اور نال نال حاجی قیصر صاحب، ہال مقیم سعودیہ عربیہ، خالد چیئرمین صاحب 520، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ کہ زندگی زندہ دلی کا نام ہے، مردہ دل تو خاک جیا کرتے ہیں۔ جب بھی ان کی یاد آئی، اپنی گئی جوانی یاد آئی۔ مغل صاحب، کسے راہ نہ لائیو، تہاڈی مہربانی جی۔ جی، دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام، رانا اعظم صاحب شیخاں والے، کیا بات ہے۔ نال نال دیکھ رہیا چوہدری خالد چیئرمین، اچا سچا ناں۔ ساڈے اج دے مکھ مہمان، ساڈے اج دے پروہنے حاجی قیصر صاحب، ہال مقیم سعودیہ عربیہ۔ دونوں ٹیماں دے نال یادگاری ملاقات کہ کوئی رنگیاں تصویراں ورگے ہوندے نیں یار وی، تقدیراں ورگے ہوندے نیں۔ جگ تے بہتے ہاسے ونڈن والے، اندروں پاٹیاں لیراں ورگے ہوندے نیں۔ کیا بات ہے۔ حاجی جاوید اقبال صاحب، بڑی مہربانی۔ نال نال علی بلوچ، یاراں دا یار، میتاں دا میت، میرے سٹیج دی زینت۔ اور دوجے پاسے دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام توں بعد میرے سٹیج دی زینت بن جا رہے نیں حاجی قیصر صاحب، ہال مقیم سعودیہ عربیہ، جناب چوہدری خالد چیئرمین صاحب 520، نال نال رانا اعظم صاحب 164 شیخاں۔ شہزاد بلا صاحب اپنے مہماناں نوں پورا پروٹوکول، جناب بھائی اختر صاحب پورا پروٹوکول دے رہے نیں۔ نال نال حاجی سلیم وپاری صاحب، کیا بات آ، نالے تمام مہماناں دا اچھے طریقے دے نال ریسیو کیتا جا رہیا، پورا پروٹوکول دے رہے نیں۔ محمد اقبال جی، بڑی مہربانی۔ بھائی کامران صاحب، بڑی مہربانی۔ اور نال نال رانا لال صاحب، بڑی مہربانی۔ وقاص جدو صاحب، بڑی مہربانی، شکریہ ادا کردے۔ بھا جی، پیسے نہ چھڈو، ہیلو۔ او بھائی، پیسے نہ چھڈو یار۔ آہ دیکھ کنے آ معصوم ڈاکو آئے نیں، پیسے نہ چھڈیو۔ چوہدری خالد چیئرمین، ہائے ہائے، کیا بات ہے بھائی، پیسے نہ سٹو یار۔ ندیم شیرازی صاحب، بڑی مہربانی، انٹرنیشنل میچ ریفری بھائی۔ بھائی کامران، ایہہ نہ پیسے سٹو بھائی، سارا ماحول خراب ہو جاندا۔ خالد چیئرمین صاحب، بڑی مہربانی۔ رانا اعظم صاحب، آ شیخاں والے ساڈے پردھان، زندہ باد، زندہ باد۔ حاجی قیصر صاحب، ہال مقیم سعودیہ عربیہ، شکریہ ادا کردے ہوئے جی طور تے تمام سنگت دا جو ساڈے اج دے مکھ مہمان بنے، بڑی مہربانی، ویلکم جی کہہ رہو۔ حاجی قیصر صاحب، بڑی مہربانی، ویلکم تے جی آیاں نوں۔ جناب چوہدری خالد صاحب، بڑی مہربانی۔ جناب رانا اعظم صاحب شیخاں والے، بڑی مہربانی جی۔ جی، بڑی مہربانی جناب حاجی قیصر صاحب، ہال مقیم سعودیہ عربیہ، جناب دی طرفوں 1000 روپیہ حوصلہ افزائی۔ بھائی ڈھول بند کر دیو، کی ہو گیا؟ لو جی، ہن میچ شروع کرا دیو۔ حاجی قیصر صاحب، ہال مقیم سعودیہ عربیہ، اچھے انتظام توں خوش ہو کے 1000 روپیہ حوصلہ افزائی۔ بڑی مہربانی، محبتاں دا شکریہ۔ خالد چیئرمین صاحب، بڑی مہربانی۔ رانا اعظم صاحب شیخاں والے، بڑی مہربانی۔ شکریہ ادا کردے اچی طور تے ایہناں پردھاناں دا جو ساڈے سپیشلی طور تے اج دے مکھ مہمان بنے۔ آن والے مہماناں دا شکریہ ادا کردے۔ پیر اسد بادشاہ صاحب، ایہناں دی طرفوں ویلکم تے جی آیاں نوں۔ خالد چیئرمین صاحب، بڑی مہربانی۔ رانا اعظم صاحب، بڑی مہربانی۔ صاحب، تسیں پیسے لے کھڑے ہو؟ پیسے؟ اچھا جی۔ جی، میچ شروع کرا دیو جی، میچ شروع کرا دیو، بڑی مہربانی۔ فیر اک دفعہ شکریہ ادا کردے حاجی جاوید اقبال وپاری صاحب، بڑی مہربانی۔ حاجی قیصر صاحب، ہال مقیم سعودی عربیہ، چوہدری بلال صاحب، ہال مقیم یو کے، علی بلوچ اور یاراں دا یار ساڈا پردھان، ایہناں دوستاں دا شکریہ ادا کردے۔ خالد چیئرمین صاحب، بڑی مہربانی۔ رانا اعظم صاحب، بڑی مہربانی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، اہلاً و سہلاً، مرحبا۔ جی بڑی مہربانی جاوید اقبال صاحب، اچھے انتظام تے خوش ہو کے، پنجابی مٹھے بولاں تے خوش ہو کے جناب دی طرفوں 500 روپیہ حوصلہ افزائی محبت دا شکریہ، بڑی مہربانی۔ اوئیو۔ جی بڑی مہربانی۔ پھڑا دے علی صاحب۔ خالد چیئرمین صاحب، بڑی مہربانی، جناب دی طرفوں 500 روپیہ حوصلہ افزائی۔ اور رانا اعظم صاحب، تہاڈا وی شکریہ ادا کردے آں اچے طور تے۔ اور ساڈے اگلے میچ دے مہمان خصوصی ہون گے چوہدری جاوید اقبال صاحب اور علی بلوچ، ساڈا پردھان، انشاءاللہ ساڈے اگلے میچ دے مہمان خصوصی۔ اور جنے وی دوست تشریف لے کے آئے، سب دا شکریہ ادا کردے آں اچے طور تے، بڑی مہربانی۔ میچ شروع کرا دیو جی، میچ شروع کرا دیو۔ میچ شروع کراؤ بھائی جی۔ لو جی، پہلی ریڈ، پہلا وارا کہ ریڈ لکھ لکھ دی، جتھا لکھ لکھ دا، ریڈ لکھ لکھ دی، جتھا لکھ لکھ دا۔ او ویاہ جنا چاء ہوندا 520 والے کبڈی کپ دا۔ پہلی ریڈ واسطے نوجوان تیار بر تیار۔ چل وی گبھروا، بول ذرا دھاوا، دانی قصائی۔ اگلے پاسے دیکھدا منڈا آ ویڑھیا ہویا چٹو، چٹو بٹ۔ بلے بلے بلے۔ حاجی اعظم صاحب، جوڑ ویکھن والا جے۔ اج جوانیاں دے پڑ چٹو بٹ۔ تاڑی مار دے پنجابی مترو۔ پہلی ریڈ تے پہلے چکے جام، دانی قصائی زندہ باد جی۔ نمبر ہو گیا جاپھی دے کھاتے 302، نورپور جٹاں۔ فائنل توں پہلاں فائنل۔ بھائی کامران صاحب، بڑی مہربانی، بھائی اقبال جی، بڑی مہربانی، وقاص جنو جی، شکریہ ادا کردے اچے طور تے۔ آئے ہائے، ادھر دیکھ رہا، ادھروں جپھا تے ادھروں وی جپھا۔ آہ دیکھ رہا 179 والا شیر چنو، لکھاں دے کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ اگلی ریڈ پائے گا محسن۔ چل وی بھور ماجرے والا ببر شیر، تاڑی مار دیو، تاڑی ٹکا کے ہوندے پنجابیو۔ چل وی گبھروا، بول ذرا دھاوا، کہ بہتی تیز ہوا نئیں چنگی، لیکھاں نال وفا نئیں چنگی، گھنگرو دی آواز نئیں چنگی، سپاں نال وفا نئیں چنگی۔ اج کنگ کچھ کر کے وکھاؤنا پینا، ایویں نئیں گراؤنڈاں چ ناں بولدا، کر کے وکھائیے کچھ تاں بولدا۔ علی بلوچ جی، آہ دیکھو ایہدا کرماں والی جپھی کہ میں تے ماہیا انج مل جے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ دیکھ رہا منڈے نے ودھیا سٹاپ، بلے بلے کرائی۔ جناب خالد چیئرمین صاحب، بڑی مہربانی، شکریہ ادا کردے اچے طور تے۔ خالد چیئرمین صاحب، فیر اک دفعہ 500 روپیہ حوصلہ افزائی، محبتاں دا شکریہ۔ ادھر ویکھنا پئے گا۔ آئے ہائے، چوہدری بلال صاحب، حال مقیم UK، 1000 روپیہ حوصلہ افزائی۔ ادھر ریڈ پائے گا مہراں دا پت جانی اندرا، مہر پرویز دا لخت جگر، استاد عبدالخالق ٹوڈی واپڈا والے، ایہناں دے لاڈلا شاگرد۔ بڑی مہربانی۔ چل وی اندریا، بول ذرا دھاوا۔ چوہدری بلال صاحب UK والے کمیٹی دے نال 10,000 روپیہ تعاون۔ ادھر ویکھنا پئے گا، اگے چار جاپھی، بلے بلے والا ماحول بنیا ہویا۔ احمد، احمد 79 والا، چوہدری عابد صاحب سعودی والے، چوہدری ابوبکر صاحب منڈی والے، مان کردے اس نوجوان دے، لیکن نمبر جانی اندرا لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ رانا اعظم صاحب شیخ والے، بڑی مہربانی، شکریہ ادا کردے اچے طور تے۔ ریڈ پائے گا نوجوان 179 دی دھرتی، اور تمام دوستاں دا شکریہ ادا کردے اچے طور تے، بڑی مہربانی۔ چوہدری قیصر صاحب، حال مقیم سعودی عربیہ، ساڈے اج دے پردھان مکھ مہمان، میرا سٹیج دی زینت، ہر اچھی ریڈ تے مان سنمان، محبتاں سانجھیاں کردے ہوئے، بڑی مہربانی۔ کہ عزت دار تے سخی سودان والے اپنے ول ادار نئیں رہن دیندے، نظراں دا شفا برتان جیہڑے، بندہ جگ تے بیمار نئیں رہن دیندے۔ حاجی قیصر صاحب، بڑی مہربانی، فیر اک دفعہ شکریہ ادا کراں گے اچے طور تے۔ دوئے پاسے رانا اعظم صاحب، بڑی مہربانی۔ علی بلوچ صاحب، تہاڈی توجہ چاہواں گے۔ آہ منڈا آ گیا رانا وقاص رضوی، سیانا کبڈی کھلاڑی۔ نمبر ہو گیا کبڈر دے کھاتے، نمبر ہو گیا 302، نورپور جٹاں۔ استاد احسان اللہ مہر دی اکیڈمی چ لکھاں دیاں کھڑے دا وادھا۔ جناب رانا اعظم صاحب شیخ والے، بڑی مہربانی، شکریہ ادا کردے۔ رانا جواد صاحب، 160 کالکی والا آ گیا، ایہدا متر عمران مانی آرمی والا، 179 دی دھرتی۔ چل وی گبھروا، بول ذرا دھاوا، چٹو بٹ۔ علی بلوچ صاحب کہندے بٹ سوہنا نہ ہووے تے گولی مار دیو۔ دیکھ رہیا سوہنا سنکھا بٹاں دا پت آ، بلے بلے کرواندا ہویا۔ دھن دھن اینڈ سرا ات۔ او پنجابیو، تاڑی ٹکا کے آؤندے ہو۔ اج دیکھ لے بائی جی، دلہن دی طرح سجیا ہویا ساڈا لہندا پنجاب، 520 دی دھرتی، لجاں والی بھاگاں والی دھرتی۔ بڑی مہربانی۔ اور اس میچ تے آن والے مکھ مہماناں دا شکریہ ادا کردے، بڑی مہربانی جی۔ جانی اندرا، چل وی اندریا۔ خالد چیئرمین صاحب، بڑی مہربانی، کمیٹی دے نال 7000 روپیہ تعاون، میرے واسطے وی حوصلہ افزائی، بڑی مہربانی، محبتاں دا شکریہ۔ ریڈ پائے گا جانی اندرا، اندرا آ گھٹ پھڑ گیا جٹ، اوہنے کہیا "Don't touch me, I hit the number"، کمنڈر دے کھاتے۔ ہاں جی جاوید اقبال جی، کبڈی دی چس آ رہی اے۔ میں کہیا جی دھن دھن کرا دین گے اج۔ دوئے پاسے حاجی اعظم صاحب، بڑی مہربانی جی۔ ریڈ پائے گا محسن، محسن ڈھول ماجرے والا بالکل تیار بر تیار۔ حاجی قیصر صاحب، حال مقیم سعودی عربیہ، کمیٹی دے نال 10,000 روپیہ تعاون۔ آ دیکھ لے، آ کنگ، کنگ، کنگ کاہدا؟ پرنگ۔ آیا کنگا دیکھ لے، ٹاپ the جاپھی بائی جی۔ میں کہندا ہندا 302 والے سیمنٹ کھاندے آ۔ بہت تگڑا علاقہ بائی جی منڈیاں دا۔ کہ چڑھدی نئیں گڈی، چڑھاؤنے پیندی آ، ٹکدی نئیں دنیا، ٹکاؤنے پیندی آ۔ اج بلے بلے ہوندی ہوئی دھن دھن والا ماحول۔ بھائی شہزاد بلا جی، ادھر ویکھنا جے، اج کلی کلی ریڈ، کلا کلا جپھا چنو جٹ، کہ اکھ لڑ جے تے دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جے چھل دیندے نیں۔ او تاڑی لاؤ ٹکا کے جنورے راہ دی تاڑی۔ واری برسی کھڈن گیا سی، کھڈ کے لیاندی بندوق۔ جیہڑا تاڑی نہ مارے اوہدی مر جے مشوق۔ آ چھڑے تاڑی لا دے۔ نمبر جاپھی دے کھاتے، 179 دی دھرتی چ لکھاں دیاں کھڑے دا وادھا۔ فیر اک دفعہ شکریہ ادا کراں گے جناب خالد چیئرمین صاحب، بڑی مہربانی۔ پیر اسد عباس شاہ صاحب، بڑی مہربانی۔ علی بلوچ ساڈا وڈا بھائی، یاراں دا یار، میتاں دا میت، اور نال نال حاجی جاوید اقبال صاحب، وپاری صاحب، بڑی مہربانی۔ آ گیا بارے تے جانی اندرا۔ حاجی قیصر صاحب سعودی والے جناب دی توجہ چاہواں گے۔ ریڈ تے جانی اندرا، کہ تینوں عزتاں بخشیاں رب سوہنے، سب جانی جانی کہندے نیں۔ میں جا کے ویکھیا ہر تھاں تے، تیرے ناں دے رولے پیندے نیں۔ جد ریڈ پاون لئی آویں گا، سب تیرا رستہ ویہندے نیں۔ تیری پیندی ریڈ نوں ویکھن لئی اک دوجے دے نال کھہندے نیں۔ کیا بات اے، جانی دا لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ علی بلوچ صاحب، بڑی مہربانی، اچھے انتظام توں خوش ہو کے، پنجابی مٹھے بولاں توں خوش ہو کے 1000 روپیہ حوصلہ افزائی۔ ہائے ہائے، کیا بات آ! اج بابو ساڈا بلوچ وی آئی تے آیا ہویا۔ اج کہندے کہ سانوں دسنا نئیں پیندا اسیں کون ہنے آں، جنہاں پانیاں چ لوکی لوہن تاریاں، اوہ پانی اسیں پیتے ہوئے آ، سر کڈھویں ریکارڈ پیدا کیتے ہوئے آ۔ ادھر علی بلوچ صاحب دی طرفوں 1000 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی۔ آ گیا منڈا جٹاں دا، چل وی چھانی جٹ، کہ جیٹھ ہاڑ the what کی ہوندا، او توں کی جانے جٹ کی ہوندا۔ ادھر آ جٹا، جٹا ادھر آ، ادھر۔ چھانی، ادھر آ۔ ادھر جے جناب چوہدری اختر صاحب، کیا بات اے، ساڈے اس میلے دے پردھان متر، ایہناں دی طرفوں انعام جائے گا۔ شکریہ ادا کردے، بڑی مہربانی۔ ایہہ پیسے خرچنے نئیں بھاگاں والے جے۔ زندہ باد جی۔ ادھر ریڈ پائے گا منڈا راجپوتاں دا پت، رانا وقاص رضوی۔ چل وی نوجوانا بول ذرا دھاوا، کہ ایویں بھولے کد پناہواں دیندے، او بہتے لمبے رکھ نئیں چھاواں دیندے۔ راہواں وچوں راہ لبھنے پیندی، ایتھے لوکی اونج نئیں راہواں دیندے۔ آ تجربہ، ایہہ فرازی دی مثل، ایسی تیسی مہک ملک دی۔ صدقے تیرے فرازی صاحب، صدقے۔ پوائنٹ ریڈر دے کھاتے، 302 نورپور جٹاں۔ اگلیاں ٹیماں ریڈی، اگلیاں ٹیماں بائی جی ریڈی۔ آہ سٹیج دی جیہڑی بیک سائیڈ تے بیٹھی وڈی سٹیج تے بھائی صاحب وی انجوائے کر رہے نیں، بڑی مہربانی۔ اوہ بھائی دیکھ رہیا مچھ نوں تا دے رہے نیں، نال کینیاں کالی عینک وی لائی ہوئی اے، بڑی مہربانی، شکریہ ادا کردے اچیچے طور تے۔ ادھر ریڈ پائے گا محسن ڈھول ماجرے والا، بالکل تیار بر تیار۔ ادھر کنگ آ، کنگ علی بلوچ جی، آہ منڈے دا نام اے کنگ۔ اوہ کنگ کاہدا؟ پرنٹ چھیڑ لیا۔ بلے بلے بلے، کبڈی، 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 کبڈی۔ پوائنٹ جاپھی دے کھاتے۔ ایریا ایتھے رستہ تے چھڈ دیو یار۔ آہ جیہڑے دوست کھڑے آ، مہربانی اگے پچھے ہو جاؤ یار۔ جی حاجی سلیم صاحب، توجہ کرنی جے۔ آہ منڈا وڈے کلباں چ کبڈی پاؤندا، چانی اندرا۔ رانا اعظم صاحب، تہاڈی توجہ چاہواں گے۔ آہ آ گیا منڈا چانی اندرا، استاد عبدالخالق ٹوڈی دا شاگرد منڈا، 284 دی دھرتی، ذیشان ایکم دے نال بھراواں ورگی یاری۔ ہو جاندا جے منڈا۔ جانی آ جا، جانی ایدھر آ۔ بھائی ذیشان صاحب، بھائی کشان اختر صاحب دی طرفوں انعام جائے گا۔ ایہہ کیہدے جے بھائی؟ کیا بات ہے۔ اور شکریہ ادا کردے، بڑی مہربانی حاجی جاوید اقبال صاحب، ودھیا بزنس مین، ساڈے اس علاقے دا اچا سچا ناں۔ کہندے بھراواں ورگی یاری علی بلوچ دے نال ہمیشہ۔ بھائی جی، 3 سال توں میں دیکھ رہیا اس میچ کردیاں، ہمیشہ جدوں وی آئے آ، ایہہ ساڈے بلوچ صاحب نال ہی آئے ایہناں متراں دے۔ اور آن کے بھائی جی کوکے جڑے آ، کھلا خرچ کیتا، پلہ خرچ کرن والا ساڈا پردھان ویر۔ جی بڑی مہربانی۔ ایدھر دیکھ لا، بلے بلے والا ماحول ہو گئی، دھن دھن تے بہہ جا بہہ جا، زور تگڑا کہ بھڑ پے گیا سانھاں دا، کبڈی دے میدان اندر پتہ لگدا اے جاناں دا۔ دل بلے بلے ڈھلا لگ گیا، آ کینچی مار گیا منڈا کہ گھوڑی آئی کچہریوں خالی تے سجناں نوں قید بول پئی۔ گھوڑی آئی کچہریوں خالی تے سجناں نوں قید بول پئی۔ چودھری یونس جٹ، اوہ آ گیا ساڈا پردھان 19 والا، چوہڑ ڈیرے والا، کھڈیاں مچھاں اور پلہ خرچ کرن والا ساڈا پردھان متر۔ جناب دا دھنواد کردے، شکریہ ادا کردے جو یونس صاحب، لو you truck بھر کے۔ او یار، کوئی پکا جیہا بندہ لاؤ تسی یار، کیہڑا مذاق شروع کیتا؟ چودھری یونس صاحب، تیرے آن تے گراہک بڑے ہون گے تے نال ہی بلے بلے ہو گئی۔ چودھری یونس جٹ صاحب، ایدھر جپھا ویکھن والا، جپھا ویکھن والا، آ لگ گیا پیرو گاڈر دا شیر۔ پوائنٹ 179 دی دھرتی۔ ندیم سلیم صاحب، مختار وڈے والے، زندہ باد۔ میاں عرفان صاحب فرنیچر والے، چودھری یونس جٹ صاحب، چوہڑ ڈیرے والا ساڈا پردھان ویر لے کے آئے نیں تشریف۔ بڑی مہربانی، ویلکم تے جی آیاں نوں۔ رانا اعظم صاحب، بڑی مہربانی۔ جی زندہ باد، بڑی مہربانی بھائی سجاد صاحب، شکریہ ادا کردے۔ بھائی ارشد صاحب، بڑی مہربانی۔ چودھری ذیشان صاحب، بڑی مہربانی۔ بھائی ناصر صاحب، فیصل آباد لائلپور، اور بھائی شوکت صاحب، بڑی مہربانی۔ ایدھر دیکھ رہیا احمد مہر ٹرائیاں کردا ہویا، بھائی شہباز صاحب 160، بھائی رضا علی صاحب فیصل آباد لائلپور، شکریہ ادا کردے، ویلکم جی آیاں نوں۔ احتشام رائی ولوں جانی، تیرے نوں اگر جپھا کرے بھائی احمد مہر، اوہنے 500-500 انعام۔ محسن آ گیا جی، محسن ڈھول ماجرے والا، اوہ جاندا جے لکھاں دیاں کڑاں دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ جی بھائی مبین صاحب، بڑی مہربانی۔ مبین جٹ صاحب 519، ویلکم جی آیاں نوں۔ ایدھر مبین صاحب جپھا ویکھنا جے۔ آہ دیکھ رہیا منڈا، آہ مہراں دا شیر، 179 دی دھرتی، بلے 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 بلے۔ او منڈے نت نئیں بزاریں جانا تے لے دے ایہنوں ناشپاتیاں۔ بھا جی، ایہہ دوبارہ چھڈ دیو۔ بھائی ہل بندہ توں کچا واں۔ جی، ایدھر ریڈ پائے گا نوجوان بالکل تیار بر تیار، رانے خالد صاحب دی وسل۔ چودھری یونس جٹ، چوہڑ ڈیرے والا ساڈا پردھان ویر، نال نال میاں عرفان صاحب فرنیچر والے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ زندہ باد رانا اعظم صاحب شیخ والے۔ جٹ، ساڈا پردھان ویر، جٹاں دی پگ دی لالا آ گیا ساڈا متر، بڑی مہربانی۔ نال نال رانا اعظم صاحب، بڑی مہربانی۔ ایدھر کبڈی ویکھنی جے، ایدھر کبڈی دیکھنی۔ میاں عرفان صاحب فرنیچر والے، بڑی مہربانی، ویلکم جی آیاں نوں۔ چل وی جانی اندرا آ گیا، دیکھ لے مہراں دا پت کھیڈ میدان دے وچ۔ احمد مہر اگے جپھا کرے بھائی جی، شان لو 500 روپیہ حوصلہ افزائی۔ بلے، آئے ہائے، 350 توں پچھے مڑیا جا۔ جی، ایدھر آ، ایدھر آ، جانی، ایدھر آنا جے ایدھر۔ بھائی اختر صاحب، ایہناں دی طرفوں حوصلہ افزائی، زندہ باد۔ علی بلوچ، ساڈا پردھان ویر، زندہ باد۔ میچ کردا ہویا انجوائے۔ جناب خالد صاحب، بڑی مہربانی۔ چوہدری یونس جٹ صاحب اور نال نال رانا اعظم صاحب شیخاں والے، بڑی مہربانی۔ چوہدری عرفان صاحب فرنیچر والے، بڑی مہربانی، شکریہ ادا کردے آں۔ اور ویلکم جی رانا اعظم صاحب، بڑی مہربانی۔ میرے نانکیاں دے، میرے باپو دے نانکے جی شیخاں چ۔ ایہہ شیخاں تشریف لے کے آئے، بڑی مہربانی، شکریہ ادا کردے اچے طور تے رانا اعظم صاحب، جنہاں دی کہندے گوڑھی یاری آ۔ چوہدری یونس جٹ، ساڈا کھنڈیاں مچھاں والا جٹ، 519 دی دھرتی، چونہہ ڈیریاں دے وچ باجی سب توں تگڑا کبڈی کپ کراؤن والا۔ اور نال نال ایدھر بھائی مبین جٹ صاحب، جنے وی دوست 519 توں آئے، سب نوں ویلکم تے جی آیاں نوں۔ چل وی ببوآ، بول ذرا دھاوا۔ نبیل بھلا دیکھ رہا، نبیل بھلا، بلے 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 بلے۔ او تاڑی پنجابیو۔ بلے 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 بلے۔ کبڈی سرا اینڈ۔ بھلا لکھاں دیاں گھڑے دا کردا ہویا وادھا۔ بڑی مہربانی چوہدری یونس جٹ صاحب جناب دی طرفوں 1000 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی۔ نال نال رانا اعظم صاحب شیخاں والے، بڑی مہربانی جی۔ میاں عرفان صاحب، بڑی مہربانی، فرنیچر والے جناب دا شکریہ ادا کردے۔ ہاف دے نمبر سانجھے کرو جی بھلا جی، ہاف دے نمبر سانجھے۔ ایویں 19 81 نہ کر دیو نا۔ 302 دے پوائنٹ نیں 20، 179 دے پوائنٹ نیں 12۔ زندہ باد جی۔ شکریہ ادا کردے، بڑی مہربانی چوہدری یونس جٹ صاحب جناب طرفوں 1000 روپیہ حوصلہ افزائی۔ رانا اعظم صاحب شیخاں والے، بڑی مہربانی۔ اور میاں عرفان صاحب فرنیچر والے جناب دا شکریہ ادا کردے اچے جیہے طور تے، بڑی مہربانی۔ اج پگاں بنھیاں ہوئیاں ساڈے پردھاناں نے۔ نمبر دس دیو، نمبر دسیو۔ نمبر بھا جی دس دتے جے۔ 20 پوائنٹ نیں 302 دے، 12 پوائنٹ نیں 179 دے۔ ٹیماں لینا جی۔ ٹیماں لینا جی، ٹیماں لائن اپ کروا دیو۔ ویل ڈن جی، زندہ باد۔ ندیم سلیم صاحب، ویل ڈن جی، زندہ باد۔ مختار وڈے والے، نال نال میاں عرفان صاحب فرنیچر والے، چوہدری یونس جٹ صاحب چونہہ ڈیرے والے، زندہ باد۔ دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام۔ دونوں ٹیماں لائن اپ کرا دیو بھائی عتیق، ٹیماں لائن اپ جی۔ چلو آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ علی بلوچ صاحب، علی بلوچ صاحب، تہاڈے واسطے سپیشل کہ ساڈے ویریاں نوں اک گل سمجھا دیو، موندر وانگ اوہناں دے کن وچ پا دیو، پارس کدی زندگی چ دھکا نہیں او جھلیا، پیار نال بھاویں اتوں گڈا وی لنگھا دیو۔ علی بلوچ ساڈا پردھان ویر، شکریہ ادا کردے اچے طور تے، بڑی مہربانی۔ نال نال دیکھنا ساڈے ہاں جی۔ بھا جی، تہاڈا بندہ علاقے دا پایا جی، دو دو بندے بیٹھے جی۔ صاحب، تسیں بیٹھے جی نا، دونوں ٹیماں دا اک اک نمائندہ بیٹھا، ٹیماں لینا جی۔ لیاؤ جی، مہمان لے کے آؤ۔ ٹیماں لینا جی، دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام۔ تسیں اختر صاحب مہمان لیاؤ، مہربانی جلدی کرو۔ اس توں بعد وی اک میچ جی۔ شکریہ ادا کردے تمام دوستاں دا جو تشریف لے کے آئے۔ پیر اسد بادشاہ صاحب جناب دی طرفوں آن والے تمام مہماناں دا شکریہ ادا کردے اچے طور تے، بڑی مہربانی، ویلکم جی کہہ رہو۔ خالد چیئرمین صاحب، بڑی مہربانی۔ رانا اعظم صاحب شیخاں والے، چوہدری یونس جٹ، ساڈے گوڑھے متر، شکریہ ادا کردے اچے طور تے۔ میاں عرفان صاحب فرنیچر والے، ویلکم تے جی آیاں نوں، کھلیاں باہاں، کھڑے متھے ویلکم جی۔ وہ ایک شخص مجھے طعنۂ جاں دیتا ہے، مرنے لگتا ہوں تو مرنے بھی کہاں دیتا ہے۔ تیری شرطوں پہ کرنا ہے اگر تجھ کو قبول، یہ سہولت مجھے سارا جہاں دیتا ہے، یہ سہولت مجھے سارا جہاں دیتا ہے۔ احمد ناسی والا سٹیج تے ہے جی، احمد ناسی والا سٹیج تے ہے، مہربانی جی۔ میچ شروع کراؤ جی۔ بھا جی لے تے دتے، کیہڑی واری لینے جی؟ جی بھائی سجاد صاحب بڑی مہربانی، بھائی راشد صاحب بڑی مہربانی، چوہدری ذیشان صاحب، بھائی ناصر صاحب فیصل آباد لیل پور، بھائی شہباز صاحب 160۔ بھائی ایہہ چھلیاں سدھیاں چلایو، تہاڈی مہربانی جی۔ شکریہ ادا کردے اچے طور تے بھائی رضا علی صاحب، بڑی مہربانی، فیصل آباد لیل پور۔ ایہناں دوستاں دا وی شکریہ ادا کردے جی۔ سنگت میرے سٹیج تے موجود، ایدھر ریڈ پائے گا نوجوان بالکل تیار بر تیار۔ چل وی چانی اندرا، آ گیا منڈا مہراں دا بالکل تیار بر تیار۔ کہ ایویں بھولے قد بناواں دندے، او بہتے لمبے رکھ نئیں چھاواں دندے، راہواں وچوں راہ لبھنے پیندی۔ Hello, hello, sound check, hello, mic check. جی چانی اندرا ریڈ پائے گا نوجوان بالکل تیار بر تیار۔ رانا حسن صاحب بڑی مہربانی 519، بھائی عتیق صاحب بڑی مہربانی، بھائی مبین جٹ صاحب 519۔ جنی وی سنگت آئی ویلکم تے جی آیاں نوں۔ وار تے چانی اندرا، آہ دیکھ رہیا چنو جٹ جی۔ او اندریا، اندریا اک بازی مار تے سٹیج تے آ جا۔ اندریا بازی مار کے سٹیج تے پہنچ۔ آئے ہائے، آ جا ایدھر، ایدھر آ۔ علی بلوچ کول تینوں انعام لے کے دئیے۔ چوہدری یونس جٹ بیٹھا، جناب دی طرفوں انعام ہوئے گا۔ سٹیج توں مکھ مہماناں دی طرفوں اچھی ریڈ توں انعام۔ ہلے تک منڈے نوں جپھا نئیں ہویا جی۔ حاجی جاوید صاحب زندہ باد، بڑی مہربانی۔ ریڈ پائے گا نوجوان بالکل تیار بر تیار۔ آ جاندا جے منڈا نچدا ٹپدا بھنگڑے پاؤندا کہ میں بلا تیز ہوا دا، تیری چنی نال جاواں گا، میرے پچھے پچھے نسیں گی، تیرے ہتھ نہ بلیے آواں گا۔ چوہدری یونس جٹ صاحب 500 روپیہ حوصلہ افزائی چانی اندرے دی۔ علی بلوچ صاحب 500 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی۔ حاجی جاوید اقبال صاحب 500 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی۔ ایدھر دے رانا وقاص رضوی، بلے ماری ہوئی قینچی، بلے بلے والا ماحول کہ بھیڑ پے گیا سانھاں دا، کبڈی دے میدان اندر پتہ لگدا اے جاناں دا۔ اج دیکھدا بہہ جا بہہ جا ہوندی ہوئی۔ رانا خالد صاحب وی وسل چیک کردے ہوئے۔ دھن دھن والا ماحول، پوائنٹ جاپھی دے کھاتے۔ زندہ باد، زندہ باد جی۔ اگلیاں ٹیماں آؤ یار، اگلیاں ٹیماں۔ بھائی عتیق، اگلیاں ٹیماں بلا لو۔ محسن آئے گا نوجوان بالکل تیار بر تیار کہ دوریاں کاہدیاں پائیاں نی، اسیں تاں کلے رہ گئے نی۔ پیار چ کچھ نئیں کھٹیا، چھلے مندیاں رہ گئے نی۔ چکا سی چکاں والا، اوہ کہندی ہونی آ، یاد کر کر سانوں بی پی دیاں گولیاں لیندی ہونی آ، یاد کر کر سانوں بی پی دیاں گولیاں لیندی ہونی آ۔ چل وی احمد اگر جپھا کرے گا، 1000 روپے انعام۔ ہائے ہائے، دیکھ رہیا 750 توں پچھے مڑیا اے بھائی جی۔ پنجاب دیاں کھیڈاں زندہ باد، یوٹیوب تے پورے ورلڈ چ دکھان والا اج دا کبڈی کپ۔ میر اسد عباس شاہ صاحب، بڑی مہربانی۔ اج دیکھ رہے ایہناں دے چھتر چھاویں اور نال نال شہزاد پلہ صاحب، ایہناں دے چھتر چھاویں، چوہدری اختر صاحب دی چھتر چھاویں ودھیا ماں کھیڈ کبڈی دا میلہ سجیا ہویا، دھن دھن والا ماحول بنیا ہویا، بہہ جا بہہ جا ہوندی ہوئی کھیڈ میدان دے وچ۔ ایدھر دیکھ رہیا، سوہنی منڈا پکڑ بنا گیا جنو، جنو جٹ، سوہنی پکڑ، لیکن نمبر جٹ دے کھاتے۔ بھاویں پنڈ دے وچالے چوکی آ، جٹ پٹھیاں کماں دا شوقی آ۔ بھاویں پنڈ دے وچالے چوکی آ، جٹ پٹھیاں کماں دا شوقی آ۔ جی، ایتھے ریڈ ویکھنی جے۔ حاجی سماحت صاحب، بڑی مہربانی، 521 جناب دا شکریہ ادا کردے، اچے طور تے ویلکم تے جی آیاں نوں۔ جنے وی دوست تشریف لے کے آئے، ایہناں دے نال یار بیلی متر سب دا دھنواد کردے، ویلکم، جی آیاں نوں، بڑی مہربانی۔ بھائی ندیم صاحب، بڑی مہربانی۔ آؤ جی بھائی عامر صاحب، بڑی مہربانی، ویلکم، جی آیاں نوں۔ اور دیکھ رہیا چوہدری ندیم صاحب دے لپے جگر وی کہندے پجے ہوئے آ۔ ایہناں دوستاں دا وی شکریہ ادا کردے، اچے طور تے ویلکم تے جی آیاں نوں۔ دوجے پاسے چوہدری خلیل صاحب واپڈا والے کجھ دیر توں بعد بن جا رہے نیں میرے سٹیج دی زینت۔ ویل ڈن، ویل ڈن، زندہ باد جی۔ میاں نعیم صاحب زندہ باد۔ آ میں بھائی ٹیماں لائناں کروا دے ہنے۔ 2 منٹ صرف مہماناں نوں جلدی پئی آ، ریڈ کبڈی ہن کروا چھڈی آ۔ کمیٹی والے کہندے لائناں۔ آ کبڈی بعد ٹیماں لائناں جی۔ زندہ باد جی میاں خلیل صاحب، میاں خلیل صاحب واپڈا والے۔ آ گیا ساڈا پردھان ویر۔ زندہ باد، بڑی مہربانی۔ Welcome, welcome, welcome جی۔ ٹیماں لائناں جی، ٹیماں لائناں۔ میاں خلیل صاحب واپڈا والے۔ کیا بات ہے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ زندہ باد میاں خلیل صاحب واپڈا والے، میاں نعیم صاحب، میاں تنویر، بھائی احسان صاحب، ویل ڈن جی، زندہ باد۔ بھائی اسامہ رحمان صاحب، ویل ڈن جی، زندہ باد، بڑی مہربانی۔ Welcome, welcome, welcome. میاں ندیم صاحب، ویل ڈن جی، زندہ باد، بڑی مہربانی۔ میاں نبی صاحب سعودی والے آ گئے ساڈے اج دے مکھ مہمان۔ دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام۔ ٹیماں لائناں جی۔ کہ تسیں آئے تاں میلے سج گئے نیں، اج ڈھول خوشی دے وج گئے نیں، تاہیوں دل پیا بھنگڑے پاؤندا اے، ساڈے نین پیاسے رج گئے نیں۔ اور حاجی سلیم صاحب، ایہناں دے لختے جگر وی میرے سٹیج دی زینت، بڑی مہربانی، ایہناں دوستاں دا وی شکریہ ادا کردے اچے طور تے۔ حاجی شفیق صاحب، ویلکم ہو گیا جی حاجی شفیق صاحب، جی آیاں نوں۔ جی بڑی مہربانی حاجی شفیق صاحب، ویلکم تے جی آیاں نوں۔ دوجے پاسے میاں خلیل صاحب واپڈا والے، کیا بات ہے، میاں خلیل صاحب واپڈا والے، میاں نعیم صاحب زندہ باد، میاں تنویر صاحب 521، بھائی احسان صاحب، بھائی اسامہ رحمانی صاحب، ویل ڈن جی زندہ باد، بڑی مہربانی۔ بھائی نفیس صاحب، حال مقیم سعودی عربیہ، آ گئے ساڈے 521 والے مکھ مہمان، ساڈے اج دے پروہنے، ساڈی اج دی جنج دے لاڑے۔ دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام توں بعد بنن۔ سائرس پیر دا ہار تے شنگار۔ آہ دیکھیں ذرا، 21 والے آ گئے تے نوٹاں دیاں بارشاں۔ زندہ۔ Hello, hello, hello. کی ہویا بھائی؟ او بھائی، پیسے نہ سٹو، اس پنڈ وچ نیانے بہت آ۔ نہ سٹو یار پیسے۔ ہیلو، میاں خلیل صاحب، سٹنے جی باہر۔ او یارا، نیانے بہت آ، پیسے نہ سٹو بھاجی۔ ہیلو بھائی اسامہ، او من لو یار، کتے من لیا کرو یار۔ نہ پیسے سٹو، مینوں پھڑا دیو۔ زندہ باد، بڑی مہربانی میاں خلیل صاحب کھاکھٹ والے، میاں نعیم صاحب، میاں تنویر صاحب آ گئے، ساڈے اج دے مکھ مہمان، ساڈے اج دے پروہنے میاں خلیل صاحب کھاکھٹ والے۔ کیا بات ہے بھائی نعیم صاحب، بھائی تنویر صاحب کھاکھٹ والے، بڑی مہربانی۔ ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ، اہلاً و سہلاً، مرحبا۔ آہ دیکھ لو میاں، پچھے مڑ کے وی دیکھ لو۔ او بھائی، اپنیاں جیباں دا دھیان رکھیو۔ میاں خلیل صاحب کھاکھٹ والے، بڑی مہربانی۔ میاں نعیم صاحب، بڑی مہربانی۔ میاں تنویر صاحب، بھائی احسان صاحب، بھائی اسامہ رحمان صاحب، بڑی مہربانی۔ اور میاں نفیس صاحب، حال مکی مسوتیہ ارابیکا، شکریہ ادا کردے اچے جیہے طور تے اپنے پردھاناں دا جو 501 تشریف لے کے آئے اچے جیہے طور تے۔ بھاجی، آہ بندے پچھے چلے جاؤ، مہربانی۔ بندے پچھے کر دیو یار۔ جی میاں خلیل صاحب، میچ ہو رہیا جی، اک پاسے ٹیم جے 179 دی، دوجے پاسے ٹیم جے 302 نورپور جٹاں۔ استاد احسان اللہ مہر دے شیر، ریڈ پا رہیا جانی اندرا 302 ولوں، اوپن نمائندگی نوجوان دی۔ چل وی اندریا، بول ذرا دھاوا۔ میاں صاحب، تہاڈی برادری دا منڈا ریڈ پا رہیا کھیڈ میدان دے وچ۔ پیر اسد بادشاہ صاحب، بڑی مہربانی، شکریہ ادا کردے اچے طور تے۔ میاں خلیل صاحب کھاکھٹ والے اور نال نال میاں نعیم صاحب، میاں تنویر صاحب ویلڈر جی، زندہ باد۔ اور شکریہ ادا کردے میاں نوید صاحب، حال مقیم سعودیہ عربیہ۔ دھن پاک کھڑے متھے، جی آیاں نوں، نمبر کمنٹر دے کھاتے۔ جانی اندرا لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا۔ اگلیاں ٹیماں آ جاؤ، دوسرے میچ واسطے ٹیماں آ جاؤ۔ چلو، چلو، چل باہر۔ میاں خلیل صاحب کھاکھٹ والے، بڑی مہربانی، شکریہ ادا کردے اچے طور تے۔ میاں نعیم صاحب، بڑی مہربانی۔ میاں تنویر صاحب، بھائی احسان صاحب، دھن پاک کھڑے متھے، جی آیاں نوں، اہلاً و سہلاً مرحبا۔ بھائی اسامہ جی، بڑی مہربانی۔ میاں خلیل صاحب دی طرفوں اچھے انتظام توں خوش ہو کے 1000 روپیہ حوصلہ افزائی پوائنٹ کمنٹر دے کھاتے۔ جی بڑی مہربانی، ویلکم تے جی آیاں نوں، شکریہ ادا کردے دوستاں دا۔ ایدھر ریڈ پا رہیا منڈا جٹاں دا، چل وی جٹا، بول ذرا دھاوا۔ چودھری یونس جٹ صاحب کہندے برادری سپاں نوں وی پیاری ہوندی اے۔ آہ منڈا تہاڈی برادری دا، چل وی نوجوانا، بول ذرا دھاوا۔ اگلیاں ٹیماں آ جاؤ، اگلیاں ٹیماں۔ کوئی اک اک بندہ پہنچے تاں ٹیماں ہی آندے ہوندے، نہیں تاں میاں خلیل صاحب سیانے نہ ہوئے۔ لو جی، ٹیم آ گئی، کہندے ٹیم آ گئی جی، زندہ باد۔ ایدھر دیکھ رہیا، منڈے نے سوہنی پکڑ بنائی ہوئی، 179 دی دھرتی پٹی ہوئی کھچ، دھن دھن ہوندی ہوئی، بہہ جا بہہ جا کھیڈ میدان دے وچ۔ ہائے ہائے بھائی خابر صاحب، وسل دسدی ہوئی اک نمبر جاپھی دے کھاتے۔ بابا لاہوری شاہ کبڈی کلب 520، مکمل ٹیم نوں ویلکم تے جی آیاں نوں۔ ایدھر دیکھ رہیا بھائی جواد صاحب دا چہیتا ریڈر عمران مانی آرمی والا، اوہ جاندا جے منڈا، لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ میاں خلیل صاحب کہ بدل گئے سانوں یار بنا کے، گل دا سوہنا ہار بنا کے، اپنے پیار وچ پایا پمیا، مٹھیاں گلاں چار سنا کے۔ سنیا اج کل ہور مناؤندے آ، پل رسدے آ اوہ کدے کدے، ساڈا حال تے پچھدے آ، پل پچھدے آ اوہ کدے کدے۔ بھائی نعیم جی، ساڈا حال تے پچھدے آ، پل پچھدے آ اوہ کدے کدے۔ جانی اندرا، احمد ناسی والا، چودھری عابد صاحب صوفیاں والے، چودھری ابوبکر صاحب منڈی والے، مان کردا پیرو گاڈر۔ آیو، آ جا ایدھر۔ اج شاہ دے کول 1000 روپیہ، احمد ناسی والے، آ جا ایدھر۔ بھائی جی شاہ صاحب ایہناں دی طرفوں 1000 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی۔ میاں خلیل صاحب شکریہ ادا کردے اچے طور تے۔ علی بلوچ ساڈا پردھان ویر، دھن پاک کھڑے متھے، جی آیاں نوں۔ حاجی جاوید بپاری صاحب، بڑی مہربانی۔ ریڈ پائے گا راجپوتاں دا پت رانا اعظم صاحب۔ آہ منڈا دیکھو ذرا، راجپوتاں دا پت رانا وقاص رضوی، لکھاں دیاں کھڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ آ گئی جے ٹیم 285، ویلکم تے جی آیاں نوں، ست بسم اللہ۔ اہلاً و سہلاً مرحبا۔ ایدھر نہرا کالا، بلے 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 بلے، کنگ لگیا ہویا، لک دوالے بانہاں، اوکھیاں ہو گئیاں راہاں۔ اسد کنگ ودھیا انکڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ چودھری یونس جٹ، 519 دی دھرتی، شکریہ ادا کردے۔ اور نال نال میاں عرفان صاحب فرنیچر والے، بڑی مہربانی۔ رانا اعظم صاحب، بڑی مہربانی۔ اور بھائی نوید سلیم صاحب، مختار وڈے والے، ایہناں دا وی شکریہ ادا کردے اچیچے طور تے۔ ویل ڈن جی، زندہ باد، بڑی مہربانی۔ میاں خلیل صاحب واپڈا والے، میاں نعیم صاحب، بڑی مہربانی۔ میاں تنویر صاحب، بڑی مہربانی۔ اور فیصل آباد لائلپور دی دھرتی توں تشریف لے کے آئے بھائی نوید صاحب، فیصل آباد لائلپور، بڑی مہربانی، ویلکم تے جی آیاں نوں۔ اوئے کڈھ باہر یار۔ چل چل باہر، چل باہر۔ رانا وقاص رضوی نوں جیہڑا جپھا مارے گا، 1000 روپیہ انعام ہوئے گا میاں خلیل صاحب واپڈا والے ایہناں دی طرفوں۔ اگر دو کبڈیاں کلیئر کرے گا، ایہہ انعام راجپوت نوں دتا جائے گا۔ زندہ باد۔ آ جاندا جے مانی 79 والا، لکھاں دیاں انکڑے دا کردا ہویا وادھا اپنی ٹیم دے کھاتے۔ رانا وقاص۔ 3000 لیاؤ جی۔ میم صاحب دا 1000 ہو گیا، زندہ باد جی۔ جی میاں عرفان صاحب فرنیچر والے، بڑی مہربانی، 500 روپیہ حوصلہ افزائی۔ اور ایدھر ساڈے پردھاناں دی طرفوں 2000 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی، ویلکم، جی آیاں نوں۔ بھائی سماحت صاحب، بڑی مہربانی، 1000 روپیہ حوصلہ افزائی، حال مقیم سعودیہ عربیہ۔ آئے، اوہ تاں گھر دے پیسے آ نا، میں کیہا بعد چ لے لاں گے۔ لیاؤ جی رانا اعظم صاحب، 500 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی، ویلکم تے جی آیاں نوں۔ ایدھر ویکھنا پئے گا جوڑ تگڑا، دھن دھن والا ماحول۔ جانی اندرا، جانی اندرا، حاجی سلیم صاحب دے لختے جگر دی طرفوں میرے واسطے 1000 روپیہ حوصلہ افزائی۔ ریڈ پائے گا جانی اندرا، مہراں دا پت۔ ایدھر میاں خلیل صاحب، تہاڈی برادری دا منڈا آ گیا کھیڈ میدان دے وچ، چھولے چھولے پپ دھردا کہ میرا ماہیا جتھے پپ دھردا، اوتھے اگدا سرھوں دا بوٹا۔ بھئی آبِ زمزم لکوئی جاندے آ تسیں۔ جی علی بلوچ صاحب، تہاڈی توجہ چاہواں گے۔ حاجی سلیم وپاری صاحب، توجہ کرنی جے۔ آ گیا وارث نوجوان، بالکل تیار بر تیار۔ آئے ہائے مانی، صدقے، صدقے، آئے ہائے، کیا بات، زندہ باد جی۔ اور فرازی صاحب دے ناں دی وسل، تاڑی مار دے ساڈے ریفری ناں دی تاڑی۔ ایدھر ویکھنا جے رانا وقاص، رانا وقاص راجپوتاں دا پت، 750 توں پچھے جپھا مڑیا جے۔ زرکن لین مہربانی، جتھے وی ہے بھائی جی سٹیج تے رابطہ کریو۔ 521 والا بھائی جی، جتھے وی ہو سٹیج تے رابطہ کریو جی۔ ایدھر ویکھنا جے، آہ منڈا راجپوتاں دا ویہریا ہویا۔ چودھری اختر صاحب، کبڈی ویکھن والی۔ شہزاد بلا جی، آہ کبڈی ویکھن والی جے۔ پیر اسد بادشاہ صاحب، ویل ڈن جی، زندہ باد، بڑی مہربانی، ایہناں دا شکریہ ادا کردے اچیچے طور تے۔ رانا وقاص صاحب زندہ باد جی۔ میاں خلیل صاحب، رانا صاحب نوں ایس کبڈی توں بعد انعام دینا جے، کیونکہ اپنے علاقے دا منڈا جے، تسیں مان کردے ایس نوجوان تے۔ رانا وقاص صاحب کبڈی پا کے آن کے میاں خلیل صاحب کول انعام لینا جے۔ بڑی مہربانی تمام دوستاں دا، شکریہ ادا کردے اچیچے طور تے۔ خالد چیئرمین صاحب، بڑی مہربانی، شکریہ۔ علی بلوچ صاحب، توجہ، تہاڈیاں اکھاں دے سامنے جانی اندرا کہ ہم دعا لکھتے رہے، وہ دغا پڑھتے رہے، اک نکتے نے محرم سے مجرم بنا دیا۔ کوئی ہم سا ہے تو سامنے آئے، مردہ دل تو خاک جیاں کرتے ہیں۔ جب بھی ان کی یاد آئی، اپنی گئی جوانی یاد آئی۔ آہ آہ نہ کر لبوں کو سی، عشق ہے دل لگی نہیں۔ ہم تو اس واسطے چپ ہیں کہ تماشا نہ بنے۔ تو سمجھتا ہے ہمیں تم سے گلہ کچھ بھی نہیں۔ جانی اندرا فیر اک لکھاں دے انکڑے دا وادھا۔ نمبر ٹیماں لائن اپ جی، ایہی ٹیماں آ گئیاں؟ ہاں، نہیں، نہیں، دوئیاں آ گئیاں۔ دوسرے میچ لئی ٹیماں لائن اپ جی۔ 302 دے پوائنٹ نیں 40، 179 دے پوائنٹ نیں 27۔ ٹیم توں جیتو ٹیم 302 نورپور جٹاں۔ استاد احسان اللہ مہر جی، ودھائیاں مبارکباد پیش کردے آں۔ دوسرے میچ لئی ٹیماں لائن اپ جی۔ ڈپٹی زندہ باد۔ ٹیماں لائن اپ جی، ٹیماں لائن اپ، مہربانی۔ آ گیا، آ گیا، آ گیا۔ آ لائن اپ کرا ٹیماں۔ ٹیماں لائن اپ کروا دیو۔ آ گئے ساڈے اج دے پردھان مکھ مہمان۔ بھاجی، ایہہ تار چھڈ دیو۔ حاجی جاوید اقبال بخاری صاحب، کیا بات ہے۔ حاجی شفیق صاحب، نال نال جان پروموٹر فیصل آباد لائل پور، بڑی مہربانی جناب دی طرفوں حوصلہ افزائی۔ او آ گیا حاجی شفیق، زندہ باد، زندہ باد جی۔ حاجی جاوید اقبال بپاری صاحب، بڑی مہربانی۔ علی بلوچ، یاراں دا یار، پیتاں دا پیت۔ چوہدری شفیق صاحب، حال مقیم صوفیہ عریبیہ۔ بھائی ندیم صاحب، بڑی مہربانی۔ ویلکم تے جی آیاں نوں۔ نال نال جان گے رانا اعظم صاحب شیخاں والے، چوہدری یونس جٹ، کھڈیاں موسیٰ پردھان ویر، کیا بات ہے، زندہ باد جی۔ آئے ہے سبحان صاحب، کیا بات ہے، جنا خوبصورت نام اونا ہی منڈا آپ ہی سوہنا۔ بھائی سبحان صاحب، بڑی مہربانی، حال مقیم سعودیہ عریبیہ۔ جناب ندیم صاحب، بڑی مہربانی، نال نال یونس جٹ صاحب، بڑی مہربانی۔ آ گئے ساڈے چونہہ ڈیرے والا ساڈا پردھان ویر، اور ایہناں دے نال نال آیا۔ بھا جی، پیسے نہ سٹو یار، خدا دا واسطہ، پیسے نہ سٹو یار۔ بھائی شہزاد صاحب، اے کے موٹر فیصل آباد لائل پور، کیا بات ہے، کیہڑے جی بھائی شہزاد؟ ہائے ہائے، کیا بات ہے، لو you truck بھر کے جی، بڑی مہربانی جی۔ اور ایہناں دے نال نال بھائی ارشد صاحب، بڑی مہربانی، چوہدری ذیشان صاحب، بھائی ناصر صاحب فیصل آباد، بھائی شہباز صاحب 160 کالے کی، نال نال بھائی رضا علی صاحب فیصل آباد، زندہ باد ہو پردھانو، سلامت رہو۔ لائل پور توں آئے ہوئے مکھ مہمان۔ اور ایہناں دے نال نال دیکھ رہا دوجے پاسے ساڈے اج دے مکھ مہمان، دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام، حاجی جاوید اقبال وپاری صاحب، بڑی مہربانی، چوہدری شفیق صاحب، حال مقیم سعودیہ عریبیہ، علی بلوچ پردھان ویر، نال نال رانا اعظم صاحب شیخاں والے، بڑی مہربانی، بھائی ندیم صاحب، بڑی مہربانی، چوہدری یونس جٹ صاحب چونہہ ڈیریاں والے۔ کیا بات ہے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ دونوں ٹیماں دے نال تعارفی پروگرام۔ اور ایدھر ساڈے اج دے مکھ مہمان، ساڈے اج دے پروہنے۔ جی حاجی جاوید اقبال صاحب، زندہ باد، زندہ باد۔ ودھیا بزنس مین حاجی شفیق صاحب، کیا بات ہے۔ علی بلوچ ساڈا پردھان ویر، چوہدری یونس جٹ۔ بھائی شہزاد، اپنا ماحول آپ ہی خراب کری جاندے یار۔ دوجے پاسے چوہدری یونس جٹ جی، بڑی مہربانی، بھائی ندیم جی، بڑی مہربانی، میاں عرفان صاحب فرنیچر والے، زندہ باد، زندہ باد۔ شکریہ ادا کردے اچے طور تے بھائی ندیم صاحب، حال مقیم سعودیہ عریبیہ، چوہدری شفیق صاحب، بڑی مہربانی، علی بلوچ جی، ویلکم تے جی آیاں نوں۔ نال نال حاجی جاوید اقبال صاحب وپاری صاحب، ودھیا بزنس مین، شکریہ ادا کردے اچے طور تے۔ پیر اسد عباس صاحب، بڑی مہربانی۔ ایدھر ریڈ پائے گا بھا جی، میچ شروع کرا دیو۔ بھائی شہزاد صاحب، اے کے موٹر فیصل آباد لائل پور، بڑی مہربانی، شکریہ ادا کردے۔ بھائی شہباز جی، بڑی مہربانی۔ میچ شروع کرا دیو۔ علی بلوچ صاحب، جیہڑی گزری ہے زندگی قسم خدا دی، ماڑے کردار نہیں رکھے۔ اور جیہدے سنگ رلے آں، اوہدے نال مرے آں، سکے قول قرار نہیں رکھے۔ تے جیہڑے ویر دے ویلے کم نہیں آؤندے، اوہ ہتھیار نہیں رکھے۔ اور بیلی مرد بنائے ہیں چن چن کے، بد نسلے یار نہیں رکھے، بد نسلے یار نہیں رکھے۔ حاجی شفیق صاحب، بڑی مہربانی۔ حاجی شفیق صاحب، بڑی مہربانی، کل دے تسیں پیسے کڈھی بیٹھے، دے دیو۔ 1000 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی حاجی شفیق صاحب۔ ایدھر کبڈی، بلے بلے، دیکھ رہا پہلی ریڈ تے منڈا گٹ پھڑیا ہویا، بینی پھڑی ہوئی کہ گھٹ کے پھڑ لئیں بانہہ وے جین جوگیا، میں وی تیری بانہہ وی تیری، سجن سوئی کاں وی تیری۔ آ جاپھی آن کے انعام لے لے جی۔ ہر جاپھی سٹیج توں انعام لئی جائے بھائی اختر کول۔ مہربانی، بڑی مہربانی۔ حاجی شفیق صاحب، 1000 روپیہ حوصلہ افزائی۔ ایدھر ریڈ پائے گا وسیم۔ بابا۔ چل وی نوجوانا، ایدھر دیکھ لے کنی والا منڈا ٹرائی کردا ہویا، بلے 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 بلے، 285 دی دھرتی، آئے ہائے، دھون تے رکھیا ہتھ۔ زندہ باد، زندہ باد جی۔ بڑی مہربانی علی بلوچ صاحب، شکریہ ادا کردے آں اچے طور تے۔ دھن بھاگ خدمت جیو، تار چھڈ دیو بھا جی۔ تار تاں چھڈ یار۔ جی بڑی مہربانی علی بلوچ صاحب جناب دی طرفوں فیر 1000 روپیہ حوصلہ افزائی، میاں شفیق صاحب جناب دی طرفوں 1000 روپیہ حوصلہ افزائی، اور ایہناں دے نال نال چوہدری جاوید اقبال وپاری صاحب، ودھیا بزنس مین جناب دی طرفوں وی حوصلہ افزائی، محبتاں دا شکریہ۔ چوہدری یونس جٹ صاحب، بڑی مہربانی۔ ایدھر جوڑ ویکھنا جے۔ بھائی شاہد قصائی صاحب لاہور داتا صاحب دی نگری توں تشریف لے کے آئے، بڑی مہربانی، محبتاں دا شکریہ۔ آئے ہائے، ایدھر دیکھ رہا جوڑ تگڑا، بلے بلے ہوندے ہوئے، لیکن نمبر۔ میاں خلیل صاحب واپڈا والے ساڈی کمیٹی دے نال 5000 روپیہ تعاون، بڑی مہربانی۔ علی بلوچ، یاراں دا یار، میتاں دا میت، کمیٹی دے نال 10,000 روپیہ تعاون۔ حاجی جاوید اقبال وپاری صاحب، کمیٹی دے نال 10,000 روپیہ تعاون، بڑی مہربانی، محبتاں دا شکریہ۔ چوہدری یونس جٹ جی، بڑی مہربانی۔ بھائی ندیم صاحب، حال مقیم سعودیہ عربیہ، شکریہ ادا کردے۔ میاں عرفان صاحب فرنیچر والے، رانا اعظم صاحب شیخاں والے، بڑی مہربانی۔ پیر اسد عباس صاحب، بڑی مہربانی، شکریہ۔ بنڈل آف thanks. Number commander دے کھاتے، اگلی ریڈ پائے گا گگی۔ آ گیا کالا شاہ کالا، میرا کالا دلدار، تے گورے نوں دفع کرو۔ میاں سماحت صاحب کمیٹی دے نال 10,000 روپیہ تعاون۔ بھائی ندیم صاحب، ندیم سلیم صاحب مختار بنڈے والے کمیٹی دے نال 10,000 روپیہ تعاون۔ میاں عرفان فرنیچر صاحب، فرنیچر والے کمیٹی دے نال 10,000 روپیہ تعاون۔ ایہناں پردھاناں دا دھنواد کردے جو اپنے حق حلال دے پیسے نال نوجواناں تے خرچ کردے نیں۔ رانا شروز دا 12۔ آئے ہائے، دیکھ رہا آ ریڈ ویکھن والی جی، اک پاسے منڈا راجپوتاں دا، دوجے پاسے دیکھ رہا ٹرائیاں کردا ہے تلونڈی والا شیر۔ بھج بھائیا بھج، تیرے مگر بندوقاں والے۔ اور یونس جٹ صاحب کہ تعلق بل تاں ویندے ہن، نبھاون کانگر لگدن، سرے سرمال جاگیراں خاص بھرم لگدن۔ وفا کوئی لفظ مومن نہیں، ایہہ تاں لاگ منہ مانگے، سنگت دی پگ بچاون لئی اماماں دے وی سر لگدن۔ بڑی مہربانی دے میاں خلیل صاحب واپڈا والے، 521 دی دھرتی، جناب دا شکریہ ادا کردے آں اچے طور تے۔ 85 دا تے تلونڈی دا۔ میاں سجاد صاحب، بڑی مہربانی۔ اے کے موٹر فیصل آباد لائلپور، میاں صاحب پیسے چلنوں ہٹ گئے جے۔ زندہ باد جی۔ ایدھر دیکھ رہا منڈا گٹا پھڑ گیا۔ بھج بھائیا بھج، تیرے مگر بندوقاں والے۔ بھا جی، ہن تاں چولہے والا سٹاپ لنگھ گیا منڈا، تسیں لیٹ پجے جے۔ بھائی جی، جنہے بندیاں نوں اج دا کبڈی کپ پسند آیا، اک واری ساڈی کمیٹی دے ناں دی تاڑی مار دیو پنجابیو، ٹکا کے۔ زندہ باد جی۔ ایدھر ریڈ پائے گا اکبر ڈپٹی کہ اک اک پٹ تیرا سوا سوا من دا، جیہڑا تینوں ویکھے اوہ گنی ہیگا بندا، تیرا نہیں اوہ جوڑ کاکا جگ سارا مندا۔ اگے بلال، بلال دی ٹرائی پوری، لیکن نمبر عتیق ورک تے شیر دا۔ اشفاق جٹ تلونڈی والا، بلال جٹ پدھری والا، مان کردے اس نوجواناں تے۔ ریڈ پائے گا نوجوان بالکل تیار بر تیار، چاراں جپھیاں چ بولدا ہویا دھاوا۔ علی بلوچ جی، آ توجہ کرنی مجبور نوں مجبور دیاں مجبوریاں نے ماریا تے رانجھے نوں ہیر دیاں چوریاں نے ماریا۔ اور جتی بازی ایویں نہیں ساں ہار گیا، او مینوں میرے گھر دا بھیتی مار گیا۔ میں مرزا واں چاند کاما نہیں، اور رانجھا سی جیہڑا مجھیاں چار گیا۔ ایدھر دیکھ رہا منڈے نے کوکے جڑے ہوئے، دھن دھن ہوندی ہوئی، پوائنٹ جاپھی دے کھاتے۔ آ جا عبداللہ بھائی، ایدھر انعام لینا جی چوہدری اختر صاحب، ایہناں دی طرفوں انعام ہوئے گا۔ حاجی جاوید اقبال صاحب، بڑی مہربانی۔ علی بلوچ ساڈا پردھان ویر، چوہدری بلال صاحب حال مقیم یو کے، حاجی شفیق صاحب حال مقیم سعودی عربیہ۔ علی بلوچ صاحب، بڑی مہربانی۔ خالد چیئرمین صاحب، بڑی مہربانی۔ بھائی عبدالرحمن چیئرمین صاحب، بڑی مہربانی۔ اور میاں عرفان صاحب فرنیچر والے، چوہدری یونس جٹ صاحب، بڑی مہربانی۔ رانا اعظم صاحب فائٹر جی، زندہ باد، زندہ باد۔ بھائی ندیم سلیم مختار بنڈے والے، آ توجہ چاہواں گے، تہاڈا شکریہ ادا کردے اچے طور تے۔ میاں خلیل صاحب توجہ، ایدھر دیکھ رہا منڈا سہیلا سوہنی پکڑ بنائی ہوئی کہ میں تے ماہیا انج ملدے جیویں ٹچ بٹناں دی جوڑی۔ لمے بال بلوچاں دے، سانوں برباد کر چھڈیا آکھے لگ کے لوکاں دے۔ سدھا باہر دیکھ رہیا منڈا، سوہنی پکڑ بنائی کھڑا۔ پوائنٹ جو جاپھی دے کھاتے، پوائنٹ۔ آ جا بھائی سہیلے، سہیلے ایدھر آ جا۔ چوہدری اختر صاحب جناب دی طرفوں حوصلہ افزائی۔ شہزاد بلا جی، بڑی مہربانی۔ استاد گھگ صاحب، سابقہ کبڈی کھلاڑی، ایہناں دا وی شکریہ ادا کردے آں۔ بھائی اکرم صاحب، بڑی مہربانی۔ اور ایدھر بھائی اقبال صاحب، ایہناں دا شکریہ ادا۔ بھائی کامران صاحب دا شکریہ ادا کردے آں۔ رانا لال صاحب، بڑی مہربانی۔ بھائی وقاص چنو صاحب، بڑی مہربانی۔ کاشف بابا صاحب، بڑی مہربانی، محبتاں دا شکریہ۔ دھن بھاگ جی۔ ریڈ پائے گا نوجوان بالکل تیار بر تیار، مانا گجر۔ قوماں بہت نیں جگ اندر، قوم جگ تے ہے ہوشیار گجر۔ کم کردے ایہہ مویشیاں دا، مجھاں گاواں لیندے نیں پار گجر۔ دو چار مجھاں رکھدے لازمی نیں، بھاویں لگے ہووے تھانیدار گجر۔ نصیب اللہ تے نرم سیمنی فین ایہناں دی، کم ایسا وکھاندے نیں خاص گجر۔ گجرا ایدھر آ جا۔ چوہدری اختر صاحب دے کولوں انعام ہوئے گا، ریڈ پائے گا ڈپٹی۔ کہ جوگی دیاں کناں وچ کچ دیاں مندراں، مندراں دے وچ تیرا منہ دسدا، میں جیہڑے پاسے جاواں مینوں توں دسدا۔ علی بلوچ صاحب، میں جیہڑے پاسے جاواں مینوں توں دسدا۔ ریڈ پائے گا نوجوان بالکل تیار بر تیار۔ جناب جاوید اقبال صاحب، تہاڈی توجہ چاہواں گے۔ حاجی شفیق صاحب، توجہ کرنی۔ چوہدری یونس جٹ جی، آہ منڈا وارے تے بالکل تیار بر تیار۔ بگو مہر جتھے وی ہے بھائی، مانی نال رابطہ کرے جی، 79 والے مانی نال رابطہ کرو۔ چل وی نوجوانا، بول ذرا دھاوا۔ مکھ مہماناں دی توجہ چاہواں گے۔ ریڈ تے نوجوان بالکل تیار بر تیار۔ کہ جیہدی دھی بھین اکھاں مورھے مٹیار ہووے، اوہ بندہ عشق دیاں باتاں پاؤندا چنگا نہیں لگدا۔ جیہڑا دلوں کرے نفرت اپنے پریوار نوں، گرو گھر جا کے رب نوں دھیاؤندا چنگا نہیں لگدا۔ جیہدے گھر وچ نہ ہون مترو کھان نوں دانے، اوہ موڑاں تے کھڑ گلاں کردا چنگا نہیں لگدا۔ جیہدے بیبے باپو پاؤن ٹاکیاں والے کپڑے، 35 والا چاند آکھے، اوہ پت ٹوہر بناؤندا چنگا نہیں لگدا۔ جیہدے بیبے باپو پاؤن ٹاکیاں والے کپڑے، 35 والا چاند آکھے، اوہ پت ٹوہر بناؤندا چنگا نہیں لگدا۔ بڑی مہربانی شہزاد بلا جی، شکریہ ادا کردے۔ چوہدری اختر صاحب، پیر اسد بادشاہ صاحب، بڑی مہربانی۔ ایدھر کبڈی ویکھن والی، پوائنٹ ریڈر دے کھاتے۔ کبڈر انعام لے جی اپنا۔ وسیم بابا جی، آ جاؤ ایدھر۔ وسیم بابا جی، انعام لے لو، بڑی مہربانی۔ یاسر جٹ نال عبداللہ دیکھ رہیا منڈا گٹ پھڑدا ہویا کہ گھٹ کے پھڑ لئی میں تیری بانہہ تے چھڈاؤن لئی وکیل کر لے۔ پتر ہن وکیل کرنے پینا۔ دیکھ رہیا کہ لجپال پریت نوں توڑدے نہیں، جیہدی بانہہ پھڑ لے اوہنوں چھوڑدے نہیں۔ تاڑی، ایڈا تگڑا جپھا اے جیہدے کپ دا، تاڑی مار دے پنجابیو۔ آ جا ایدھر عبداللہ، ایدھر آ پتر، انعام لے ایدھر۔ چوہدری اختر صاحب، ایہناں دی طرفوں انعام جی۔ زندہ باد۔ اج تاں بھائی جی کبڈی والا اینڈ ہی ہو گیا۔ رانا اعظم صاحب شیخاں والے، بڑی مہربانی، ساڈی کمیٹی دے نال 10,000 روپیہ تعاون۔ چوہدری یونس جٹ صاحب، بڑی مہربانی۔ اور ایدھر اک موٹر والے ساڈے بھائی سجاد صاحب، بڑی مہربانی، فیصل آباد دی دھرتی جو سپیشل میچ واسطے تشریف لے کے آئے، شکریہ، بنڈل آف thanks. اور ایدھر ریڈ پائے گا نوجوان، بالکل تیار بر تیار، بالکل چھوٹی عمر، چھوٹا قد، کہ پھیتا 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 ماہیا میرا نکا جیہا، میں کھچ کے برابر کیتا۔ ایہہ ویکھنا پئے گا اج خالد چیئرمین صاحب، آہ منڈے دا لگ چیک کرنا جے۔ منڈے نے گٹا پھڑیا نفیس گجر طرح، میاں زہیب رائیاں دا پت، میاں خلیل صاحب واپڈا والے بیٹھے ہوئے۔ آ جا پتر، اگر جپھا کرے گا تینوں انعام ہوئے گا۔ بلے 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 کہ گودی چک لے سنکھڑیا یارا، تے پیر کھالے بھکھڑے نیں، تے پیر کھالے بھکھڑے نیں۔ میاں آ جا ایدھر۔ میاں خلیل صاحب واپڈا والے جناب دی طرفوں 500 روپیہ حوصلہ افزائی، بڑی مہربانی۔ ہنیرا ہو گیا، 6:15، 6 وج گئے۔ اگے لے جا، اگے لے جا، اگے لے جا۔ اوہ پئی اگے لے جا۔ ایڈی دور نہیں کرنا، اگے لے جا۔ نہیں، لائٹ ہوئی تے ایتھے وی ہوئی جانا وا۔ ہنیرا نہیں، مٹھا پے گیا۔ ایداں کر لے آندا۔ اودھروں ایں لا نا، فیر روشنی اودھروں ہوندی اے۔ کدھروں؟ اودھروں کمرے آن لگے نا، روشنی ایدھر وا۔ اودھر لائیے؟ ہاں، اودھر لے جا۔ نہیں یار۔ چلو۔ صحیح آ، ہن آوے صحیح ہو گئی آ۔ ایس ٹائم آن کے نا صحیح ہو جاندا۔ اتوں جیہڑا ادھا گھنٹہ پہلاں لنگھیا نا، اوہ ہنیرا ہنیرا جیہا محسوس ہوندا۔ 2-4 منٹ رہ گئے۔ جی ریڈ پائے گا عمیر، بالکل تیار بر تیار۔ آہ منڈا دیکھ رہیا کہ سوہنی پکڑ بنائی، ماری ہوئی قینچی کہ سپنے وچ مینوں ماہی ملیا، گل وچ پا لئیاں باہاں، ڈر دی ماری اکھ نہ کھولاں کتے فیر وچھڑ نہ جاواں۔ اور تمام آن والے مہماناں دا شکریہ ادا کردے، پیر اسد بادشاہ صاحب، ایہناں دی طرفوں شکریہ ادا کراں گے۔ تشریف لے کے آئے علی بلوچ، یاراں دا یار، میتاں دا میر، جناب دا دھنواد کردے اچیچے طور تے، بڑی مہربانی۔ ایدھر ریڈ پائے گا نوجوان، بالکل تیار بر تیار بھانا۔ آہ دیکھ رہیا کہ منڈا پکڑ بناؤندا ہویا، بلے بلے والا ماحول، بھج او بھائیا بھج، تیرے مگر بندوقاں والے، نمبر کمانڈر دے کھاتے۔ آ جا بھائی، ایدھر آ جا بھانے۔ جناب بھائی اختر صاحب، بڑی مہربانی، جناب دی طرفوں انعام جائے گا۔ شہزاد بلا جی، بڑی مہربانی۔ حاجی سلیم وپاری صاحب، بڑی مہربانی ہے، جنہاں دے لخت جگر نے وی بلے بلے کرائی۔ نال نال حاجی جاوید اقبال وپاری صاحب، بڑی مہربانی۔ اور نال ساڈا حاجی شفیق صاحب سعودی والے، بڑی مہربانی۔ علی بلوچ، نام ہی کافی ہے، یاراں دا یار، متراں دا متر۔ نال نال خالد چیئرمین صاحب، بڑی مہربانی۔ میاں عرفان صاحب فرنیچر والے، بڑی مہربانی، محبت دا شکریہ۔ بھائی ندیم صاحب، بڑی مہربانی، ندیم سلیم صاحب، مختار بھٹے والے ویلڈر جی زندہ باد، رانا اعظم صاحب شیخاں والے، شکریہ ادا کردے۔ چوہدری یونس جٹ صاحب، بڑی مہربانی، اور میاں خلیل صاحب فرنیچر والے، بڑی مہربانی، شکریہ ادا کردے اچے طور تے۔ میاں نعیم صاحب، میاں تنویر صاحب، بھائی اعظم صاحب، بڑی مہربانی۔ عبداللہ جٹ، چل وی جٹا ہو جا قائم ذرا جٹا، بلے بلے بلے۔ میاں خلیل صاحب، بڑی مہربانی، شکریہ ادا کردے اچیچے طور تے۔ ساڈے اج دے مکھ مہمان، ساڈے اج دے پردھان ویر، جنہاں نے ہمیشہ بھائی جی، چاہے 519 the ground ہووے، 520 دا ہووے یا 521 the ground ہووے، ہمیشہ۔ لکھاں روپیہ سپانسر کرن والے ساڈے متر۔ جی بھائی جواد صاحب، بڑی مہربانی، 160 کالے جی، شکریہ ادا کردے اچیچے طور تے۔ اور ایدھر ریڈ پائے گا نوجوان، بالکل ہلکا شریر، کہ ہلکا شریر منڈا حد کری جاندا اے، اپنے شریر نالوں ودھ کری جاندا اے۔ فیر اک دفعہ شکریہ ادا کردے بھائی سجاد صاحب، اے کے موٹر، فیصل آباد لائر پور دی دھرتی، جناب دا بھائی شہباز صاحب 160 کالے کی، جناب چوہدری ذیشان صاحب، بڑی مہربانی، جنے وی دوست تشریف لے کے آئے، سب دا بنڈل آف thanks, بڑی مہربانی جی۔ آ جا کمانڈرا، ایدھر آ جا۔ اج بھائی اختر ہوناں نے نا بینک چوں تازے نوٹ لئے، ایدھر آ جا۔ ہر اچھے ریڈ تے ہر اچھے جپھے تے مان محبت پریت سانجھی کردے ہوئے، شکریہ، بڑی مہربانی جی۔ اور جنے وی ساڈے پردھان ویر مکھ مہمان تشریف لے کے آئے، میں فیر پیر اسد بادشاہ صاحب ایہناں دی طرفوں شکریہ ادا کراں گا اچے اچے طور تے، بڑی مہربانی۔ اج؟ ہاں۔ نہیں کتے تہاڈے نال کتے ہووے۔ کئی میچ کیتے لیکن ایہناں دناں چ نہیں ہلے۔ ایس دناں چ کتے وی نہیں۔ نہیں۔ اچھا، میری گل سنو، اک شعر تے بولیو۔ میرے نال آ حمزہ دا۔ میرا جی، ایدھر ریڈ پائے گا نوجوان، بالکل تیار بر تیار۔ چل وی بھانیا، اکو طرح دے قد کاٹھ، اکو طرح دیاں جوانیاں۔ آؤ لا کے ماریا جداں پٹھان ٹرک توں بسترا لاہ کے ماردا۔ بھانیا آ جا بھائی اختر کول آ جا۔ سدھا آ جا بھائی جی، تیرا واٹس ایپ تے پیکج لوا دئیے۔ اور میاں خلیل صاحب، بڑی مہربانی، شکریہ ادا کردے اچیچے طور تے۔ اور بھائی نعیم صاحب، محبتاں دا شکریہ۔ بھائی تنویر صاحب، بڑی مہربانی۔ اور ایدھر بھائی جاوید اقبال صاحب وپاری، مہان کبڈی کھلاڑی، شکریہ ادا کردے اچیچے طور تے۔ بھائی ہر ریڈ تے ہر جپھے تے چوہدری اختر صاحب کول انعام لے لینا۔ اور علی بلوچ صاحب، شکریہ ادا کردے علی بلوچ جی، کہ ساری زندگی ملک نوں یاد رہندے، چنگے وقت گزارے ہوون۔ آہ دیکھنا میچ انجوائے کردے ہوئے منڈے نے سوہنی کھچ پٹی ہوئی۔ آ وسیم پاپا، پوائنٹ جاپھی دے کھاتے۔ آہ ہے پٹاں تے تھاپیاں۔ بھا جی انعام لے لو ایدھر اپنا۔ اودھر جانا جی پتر جی۔ اودھروں جپھا تے ایدھروں وی جپھا۔ آہ دیکھ رہیا منڈا تلونڈی والا زہیب ڈھلوں۔ ڈھلوں اگر جپھا کرے گا، چوہدری اختر صاحب دی طرفوں تیرے واسطے وی انعام جائے گا۔ زندہ باد، زندہ باد، زندہ باد جی۔ بغلاں بھریاں ہوئیاں، کوئی وی موقع نہیں دتا جا رہیا۔ زندہ باد جی۔ آ جا ڈھلوا، ایدھر آ جا۔ آ جے ڈھلوا، آ جا، آ جا۔ علی بلوچ صاحب، ساڈا لنگھدیاں واسطے دل دریا اے، بھاویں اپنی آ مقام آ۔ اللہ دتی اک پہچان علی، لیندے سجن نوں سجن سیاݨا۔ چلو نت نئیں چاند، ضرورت ویلے بھائیوال دا رکھدے مان آ۔ او بیلی صدر تے جتیاں نہیں پائیاں، اسیں جمے ای بیلیاں کان آ۔ اساں جمے ای بیلیاں کان آ۔ زندہ باد جی۔ آ ڈھلوں واسطے وی حوصلہ افزائی علی بلوچ صاحب ایہناں دی طرفوں، بھائی اختر صاحب ایہناں دی طرفوں جی۔ ایدھر دیکھ رہیا جوانیاں تے بھیڑ۔ آ جا جاپھی ایدھر آ، ریڈر ایدھر آ جا، تسیں آ جا۔ جاپھی وی آوے، ریڈر وی آ جا، دونیں آ جاؤ۔ نہیں مکدے چودھری اختر کول پیسے۔ کہندے تھک مک جو پر پیسے نہیں مکدے۔ جی، ریڈ پائے گا نوجوان گگی۔ بھائی، اگے میرا 150 نکل گیا جی۔ جی، ایدھر دیکھ رہیا منڈا سوہنی پکڑ بنا گیا۔ جاپھی وی آوے ایدھر۔ فیر پیر اسد عباس صاحب دی طرفوں تمام دوستاں دا شکریہ ادا کردے ہاں جی۔ جاوید اقبال صاحب، باری بڑی مہربانی۔ چودھری بلال صاحب، حال مقیم یو کے، حاجی شفیق صاحب، بڑی مہربانی، علی بلوچ صاحب، بڑی مہربانی، خالد چیئرمین صاحب، بڑی مہربانی، میاں عرفان صاحب فرنیچر والے، ایہناں دا شکریہ ادا کردے، رانا اعظم صاحب شیخاں والے، بھائی ندیم صاحب، ندیم سلیم صاحب، مختار بٹے والے، شکریہ۔ میاں زیب آ جا ایدھر، میاں آ جا پتر ایدھر توں وی۔ اور چودھری یونس جٹ، ہر میدان دے وچ پلہ خرچ کرن والا ساڈا پردھان ویر، شکریہ ادا کردے اچے طور تے، بڑی مہربانی۔ میاں خلیل صاحب واپڈا والے، جنی وی سنگت آئی سب دا شکریہ ادا کردے، ویلڈن جی، زندہ باد۔ اکبر ڈپٹی آ ایدھر توں وی پتر۔ اکبر ڈپٹی۔ لگدا ارادہ نہیں ہے جی۔ چل وی گبھروا بول ذرا دھاوا کہ ایویں آؤندے جاندے لنگھ گئی، زندگی یک چمکاؤندے لنگھ گئی۔ اپنا آپ نہ راضی ہویا، اپنا آپ مناؤندے لنگھ گئی۔ اٹھ کے پلہ جھاڑ کے اپنا، ہوراں نوں ورتاؤندے لنگھ گئی۔ اکو واری عشق کمایا، اکو وار نبھاؤندے لنگھ گئی۔ چودھری اختر کدھر نکل گئے؟ اوہ پچھے جی۔ چل ایدھر آ، میرے کول آ۔ جی، ایدھر منڈا دیکھ رہیا، گٹ پھڑن دی کوشش کر رہیا۔ بلے بلے امیر، زندہ باد، لیکن نمبر کبڈر دے کھاتے۔ اج دے دیہاڑے دا بہت ہی تگڑا میچ، یادگیری کبڈی کپ 520 دی دھرتی بابا لاہوری شاہ کپ، ایہہ انشاءاللہ پورا سال یاد رہندا جی۔ پیر اسد عباس صاحب، بڑی مہربانی، بھائی شاہد افضل صاحب، بڑی مہربانی لاہور توں، اور ایدھر نال نال حاجی سلیم وپاری صاحب، بڑی مہربانی، حاجی شفیق صاحب سعودی والے، علی بلوچ، یاراں دا یار، متراں دا متر، آ دیکھ لے، لیکن نمبر کبڈر دے کھاتے۔ حاجی جاوید اکمل صاحب، بڑی مہربانی، ایہناں دا وی شکریہ ادا کردے اچیچے طور تے، جیہڑے ہر دھپ چھاں دے وچ یار بیلی متراں دے نال کھڑا ہون والا ساڈے مہان متر، اچیچے طور تے دھنواد کردے آں۔ ایدھر جوڑ ویکھن والا جے وسیم، وسیم بابا، وڈا تجربہ رکھدا نوجوان، لیکن دوجے پاسے جاپھی دیاں ٹرائیاں پوریاں۔ بلے، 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 کبڈی، کبڈی، کبڈی۔ ایہہ پچھلے سال والے میرے کول پئے جے ہلے۔ نہیں، نہیں، اوہ نہیں، چیک کر۔ ایہہ تازے پنج۔ نہیں، اپنا چوہدری ذیشان سیگا۔ چوہدری ذیشان صاحب، بڑی مہربانی جناب دی طرفوں، 5 سعودی ریال میرے واسطے، حوصلہ افزائی محبتاں دا شکریہ، بڑی مہربانی جی۔ ایہہ ہر سال ریال ہی لے کے آؤندے آ جی۔ ایدھر دیکھنا پئے گا میاں شکیل، میاں برادری دا لاڑا جاپھی جو ٹرائیاں کر رہیا، لیکن نمبر کبڈر دے کھاتے۔ آن والے تمام دوستاں دا شکریہ ادا کردے، میاں خلیل صاحب، بڑی مہربانی۔ میچ مکنا تے فیر بنانا۔ حاجی سلیم وپاری صاحب، اج ایہناں دے پتراں نے وی بلے بلے کروائی، پلہ خرچیا۔ شہزاد بھائی جی، بڑی مہربانی، شہزاد بلا جی، چوہدری اختر صاحب، بڑی مہربانی۔ آہ نمبر سانجھے کر دیو جی۔ 285 دے پوائنٹ نیں 19، بابا لاہوری شاہ کبڈی کلب دے پوائنٹ نیں 30۔ اس میچ توں جیتو ٹیم لاہوری شاہ زندہ باد جی۔ شکریہ ادا کردے پیر اسد بادشاہ صاحب، بڑی مہربانی۔ اور اے کے موٹر والے، کیا بات، اور پردھانو زندہ باد۔ اور ایدھر ساڈے چوہدری یونس صاحب، بڑی مہربانی، جنے وی دوست تشریف لے کے آئے، سب دا شکریہ ادا کردے اچے طور تے۔ پیر اسد بادشاہ صاحب، بڑی مہربانی، محبت دا شکریہ۔ اور فیر اک دفعہ شکریہ ادا کردے آں جناب حاجی جاوید صاحب، بڑی مہربانی۔ بھائی علی بلوچ جی، بڑی مہربانی۔ زندگی باقی، ملاقات باقی، پاکستان زندہ باد۔ ایدھر ایہناں دیو، ایدھر لو پتہ نا، ایہناں دیو کتے پانی۔